شہید ہوئے نے جس مہینے چ مولا علی شہید ہوئے نے اس مہینے بھی شادیاں بند ہون کیا بات تے جس مہینے چ حضرت عثمان غنی شہید ہوئے نے اس مہینے بھی شادی بند ہوئے کیونکہ اچھی شان والے سن مولا علی سرکار دے گھر ایک بیٹی سی عثمان غنی دے گھر دو بیٹیاں سن سبحان اللہ حضور پاک دیاں ہن جس مہینے پھر حضرت عمر فاروق شہید ہوئے نے اس مہینے بھی شادیاں بند ہون جس مہینے طلحہ زبیر جس مہینے حضرت سیدنا امیر حمزہ سید الشہداء احد والے دن شہید ہوئے نے شادیاں بند ہون جنگ بدر دے شہید جڑے ہوئے نے انہاں دی گنتی کر لو انہاں دے دناں وچ شادیاں بند ہون لہذا 12 مہینیاں دے بلکہ ہزاراں شہید نکل آنے نے مہینے نے 12 ساڈے شہید نے ہزاراں سبحان اللہ بات سمجھ ہن لہذا 12 مہینیاں دے شہید میں گن دینا تے 12 مہینیاں وچ بھی آپاں احترام کریے شہادتاں دا تے شادیاں کر دئیے بند حضرت صاحب خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے اچھا یہ ایمانداری نال دسو دوستو آخدا محرم شریف دا چند چڑھے تے شادی نہیں ہوندی شادیاں بند نے میں اچھا تسی فیصلہ کرو اگر 10 محرم والے دن سیدنا امام حسین شہید ہوئے نے 10 محرم والے دن کوئی بندہ اپنے پتر دا یا اپنی دھی دا نکاح کرنا چاہے 10 محرم والے دن تے نکاح ہو جائے گا وہ کہے کہ مولوی صاحب ہے میری بچی دا نکاح فلانے میرے بھتیجے نال پڑھا دیو مولوی صاحب آکھنا ہاں بھی پتر ہے فلانی اے بچی دا نا ہی تینوں قبول ہے جا وہ بندہ ہی آکھ دے کہ میری بچی تینوں قبول ہے تے وہ منڈا آکھ دے جی چاچو جی مینوں قبول ہے نکاح ہو جائے گا کہ نہیں ویکھ لو کی کہہ رہے ہو 10 محرم والے دن میں پوچھن دیا ہو جائے کیوں حضرت صاحب 10 محرم والے دن نکاح ہو جائے گا اثر دے والے اچھا ہن شک وچ پے گئے 10 محرم والے دن اثر دے ویلے دیگر دا ویلا ہوئے شام دا ویلا ہوئے 10 محرم والے دن نکاح اگر کوئی پڑھے مولوی صاحب آکھن فلانے دی بچی ہے منڈیا تینوں قبول ہے اینا حق میری اے ساریاں شرطاں دس دے تے منڈا آکھے جی مینوں قبول ہے دسو نکاح ہو جانا ہے ہو جانا ٹھیک ہو گیا میں تے ڈر ہی چلیا سا میں کہ مت آکھن بھی نہیں ہونا اچھا ہن عید والے دن کوئی اگر نکاح کرے تو ادن بھی ہو جائے گا پورے 12 مہینے دے کسے دن وچ بھی کوئی بندہ نکاح کرے تے ہو جائے گا اچھا 10 محرم والے دن نکاح کریے تے ہو جاندا ہے تے شادی کیوں نہیں ہوندی بولو تے صحیح یار او خدا دے بندے او شادی کیوں نہیں ہوندی جب نکاح ہو جاتا ہے انہا مطلب ہے شادی ہو رہے نکاح ہو رہے چلو تسی شادی کر لو اینج کرو ایک بندہ ہے ہن صبح شادی ہے نا تے چلو انہاں تے آپا دعوت نہیں دیندے اپنے الحمدللہ دوست نے جنہاں نے دعوت لئی جو عوام الناس دی شادی جویں دی ہوندی عوام الناس شادی کرے ڈھول بینڈ باجے فلماں ڈرامے سارا کچھ عورتاں دے چاٹے ننگے ہون ایویں جویں عوام الناس جا رہی ہے بربادی کرن جویں جاندی ایویں جاوے لگی جائے جا کے کھانا کھاوے اگلے گھروں پانی پین روٹی کھان سارا کچھ کر کے تے واپس آ جان نکاح نہ پڑھان شادی ہو جائے گی پتہ چلا بھی شادی اصل تے ہے نکاح دا نا سبحان اللہ شادی کیندا نا ہے نکاح دا تے جے نکاح ہو جاندا ہے 10 محرم والے دن تے شادی کیوں نہیں ہوندی بھی اے سوال دا جواب تے یار کسے کول لبو بھی 10 محرم والے دن کوئی نکاح کرے مسیتے بیٹھ کے تے نکاح تے ہو جائے گا 9 والے دن کرے اس دن بھی ہو جائے گا پہلی محرم نو کرے تے اس دن بھی ہو جائے گا 5 محرم نو کرے تے اس دن بھی تے نکاح ہو جائے گا شادی کیوں نہیں ہونی پتہ چلیا پھر اساں شادیاں اوویں دیاں کر لیاں نے جڑیاں اسلام دے خلاف ہو گئیاں ساڈیاں شادیاں اسلام دے خلاف ہو چکیاں نے تا نہیں ہونیاں محرم نو جی ادب والا مہینہ احترام والا مہینہ ہے
امام حسین شہید ہوئے نے یار ایسا عجیب نہیں کر دے کنجر خانہ نہ توبہ کرو نکاح چھڑ دیو کنجر خانہ نہ چھڑو صحیح دسو یہ گل ہے کہ نہیں بھی نکاح چھڑ دو بھی نکاح اس مہینے نہ کرو کیونکہ ایسا تے نکاح کرنا ہوں کنجر خانے نال بھی کنجر خانہ نہیں چھڑ سکتے نکاح چھڑ دینے نکاح تے میرے نبی دی سنت ہے اے سال جدوں بھی کریں جس دن کریں جس مہینے کریں نکاح ادو ہی ہو جاتا ہے تے بغیرتی اے محرمہ تو بعد جائز کوئی نہیں محرمہ تو پہلے جائز کوئی نہیں محرمہ دے وچ جائز کوئی نہیں اے بے حیائی تے کنجر خانہ اے میرے نبی کسے دے حضور دے یار دا طریقہ نہیں اے جدوں بھی کریے کنجر خانہ ادو ہی نہیں ہونا پورے سال ہی نہیں ہونا نکاح میرے نبی دی سنت ہے جدوں کرے گا ادو ہی ہو جائے گا سبحان اللہ سبحان اللہ نکاح میرے نبی دی سنت ہے جدوں بھی کرے گا ادو ہی کنجر خانہ اگر محرم لنگ جان تو پھر کنجر خانہ ہو جائے ہو سکتا ہے نہیں ہونا تے سیاਣਾ بن کافر نے دو چیزاں سب تو پہلا جدو قرضہ دینا نا جڑا پاکستان دا بادشاہ بندا انہوں دو چیزاں پہلے دیندا ہے اور قرضہ دے کے تے دو گلاں دسدا آندا اے پیسہ دو تھاواں تے لگنا ہے بس تیری مرضی نال نہیں لگنا قرضہ بھی میں دے رہا تے مرضی بھی میری ہونی ہے یا تے جڑے ڈیریاں تے بتی کونی اوتھے بتی پہنچانی ہے تے یا جتھے کارپٹ روڈ کونی ڈیریاں وچ دریاواں دی کنڈیاں تے اوتھے کارپٹ روڈ پہنچانا ہے اے کافر دا منصوبہ ہے کیوں کہ جدو بتی جائے گی انگریز دا ٹی وی جائے گا اوتھے ٹی وی جائے گا تو فیشن سارا چلا جائے گا اوتھے بتی جائے گی تے ٹی وی اوتھے چلا جائے گا اوندا سارا نظام اوتھے چلا جائے گا تے کارپٹ روڈ جائے گا تے او ڈیرے والا بچہ بھی سکول چلا جائے گا شہر آن کے او سکول جائے گا تو آکھے گا ابا تو پینڈو رہ گیا ویکھ تے سی شہر دا ماحول کیویں دا ہو گیا ابا تو پینڈو رہ گیا تیری شادی ایویں سادہ جا بندیاں میں لگے لگے جا ہو جاندی ابا ہن تے نویں شادی آئی ہیلی کاپٹر اڑا دیندے نے اوتے فلماں بندیاں رہندیاں نے او دسدا ہے کہ او کڑیاں نے منہ چ چمچا کیویں پاندیاں نے ہیلی کاپٹر تو کھچدا فوٹو ابا تو پینڈو ہے اما تینوں پتہ ہی کونی لگا کپڑے کیویں پانے ویکھنا او ٹی وی وچ دسدی ہے کڑی پینٹ پا کے ول دسدی ہے اے ویکھ کڑیاں کیویں کپڑے پاندیاں ایویں دے کپڑے پانے نے او پھر اے دو چیزاں کافر دا منصوبہ ہے او ہر گھر بھیجنا چاہندا ہے او کہندا ہے جڑے گھر ٹی وی اپڑ گیا تے جنہاں دے بال سکول اپڑ گئے فرمایا میرا منصوبہ انہاں تک پہنچ گیا اللہ میری توبہ سبحان اللہ تسی میں ایک نکی جی گل صرف تانوں دس دینا سمجھدار بندے بیٹھے ہو جٹ بندہ ہوئے ان پڑھ ہوئے کھوہ تے رہن والا باہر پنڈ وچ ڈیرے تے رہن والا ہوئے دریا دی کنڈی تے اونوں کوئی بندہ آکھے کہ میں تینوں کروڑ روپیہ دینا وا تو اپنے سارے کپڑے لا دے انہیں نا پرا مار میں بغیرت ہاں میں اپنی شرم تینوں وہاواں جیڑا منڈا انگریز دیاں جماعتاں پڑھ جاوے گا انہوں آکھن گے تینوں 20,000 تے نوکری لانا ہے تو سارے کپڑے لا دے اساں بینٹری مارنی ہے او بالکل تیار ہو جائے گا باں کھڑی کر کے آکھو میں نہیں ہوندا ہن تساں فیصلہ کرو کہ جیڑا 20,000 تے اپنی عزت وکھان واسطے تیار ہو چکے ہے ایک ہی حضور دا غلام ہے سبحان اللہ انا للہ ہاں جی اے حضور دا غلام نہیں جنہ پیسے لائے نے انہاں دا غلام بنے جنہ پیسے لائے نے سرکار نکے ہوندے نو آخر پاندے رہنے خوراکاں دیندے رہنے روٹیاں دیندے رہنے تنخواہاں دے دے کے سارا کچھ جدو اتے لے گئے نے سرکار انہاں منزل تے پہنچا دیتا ہے پھر جدو اتلی منزل تے پہنچ جاندا ہے ادو پھر پابندی لگ جاندی ہے ادو پھر اپنی نشانی او گل چ کیڈا سارا پٹا پوا دیندا ہے نے بھی اے ساڈے
گل چ پٹا جندے چ پی جانا سمجھ لینا انگریز خوش ہو کے سکولاں چ فوٹواں کھچیاں جاندیاں نے انہاں ملک چ بھیجیاں جاندیاں نے او کہندا ویکھ یار عیسائیاں دی تعلیم نو قبول کر گئے نے اینے بندے اے او کیوں آندے نے یار انہاں دے وڈیاں نے تے نہیں سی منیا سانو پر انہاں دے نکے من گئے چھوٹے ہن من گئے سارے ہن دسو تساں ایک انگریز نو پکڑ کے لے آؤ ایک انگریز نو اس بستی چ کیڑا پنڈ ہے سفیر نگر اڈے سفیر نگر میلسی دے علاقے ایک انگریز نو پکڑ کے لے آؤ تے سارے بندے اندیاں منتاں کرو آکھو ساڈے نبی والا سوٹ پا کے وخا دے پاوے گا تے آپاں سارے نکے نکے چوچے نو نے پوا دی تے ایڈا کوئی جمع حالی تے اما بیگ لے کے پہلے کھلوتی دادا پینٹ پڑی کھلوتا ہے نانی شرٹ پڑی کھلوتی ہے تے پیو آندا ٹائی لاؤ رکشا پہ جاندا جے بلے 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 سبحان اللہ تے جدو پھر تیار ہونا ہے انہاں حسین تیار ہونا ہے اے جڑے اتا تیار ہون گے سرکار حسین نہیں تیار ہونے اے حسین دے غدار تیار ہون گے جنہ کدی مسیطے نہیں جانا اینا اوہی داڑھی جڑی حسین پاک سرکار دی سی نبی پاک دی سنت اینا نے من کے چھلا کے ڈیزائن بنا کے وکھریاں وکھریاں ورتیاں کڑھا کے ہنی سنگھ دیاں ریساں کر دے تینوں نظر آن گے محمد مصطفیٰ دیاں ریساں کردا کوئی ورلا نظر آوے گا ایمانداری نال دس ہویا اج تے کالج تے یونیورسٹی دا منڈا تینو ہنی سنگھ دیاں چوڑے دیاں سکھ دیاں ریساں کردا تینو نظر آئے گا ایویں کوئی ثابت کر کے منڈا یونیورسٹی جو تیار ہو کے نکلے تے محمد مصطفیٰ دا نقشہ پیش کر رہا ہے اے دستار سونے نبی دی بنی سو اے کپڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پائی کھلوتا ہے اے نقشہ پہ پیش کر دئی اوے چلیا کیویں دی گل کر رہے ہیں اے کیویں ہو سکتا ہے اوے ایویں تے نہیں اقبال آ گیا اور یہ اہل کلیسا کا نظام تعلیم فقط ایک سازش ہے دین و مروت کے خلاف سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء حق اہل کلیسا کا نظام تعلیم اہل کلیسا کا نظام تعلیم فقط ایک سازش ہے دین و مروت کے خلاف نہ مولویوں نے ادو سمجھ آنی ہے جدو چشتی دنیا تو ٹر گیا ہاں جی ہاں ہن تے مولوی اندر چشتی پاگل سکول نہ پڑھاں گے تے ترقی کیویں کراں گے ٹائی کیویں پاواں گے دفتر وچ کیویں جاواں گے کیویں کراں گے اودو جدوں او پتہ اودو لگنا ہے جدوں چشتی چلا گیا نا اودو انہاں نے رونا ہے شک ایویں دا کوئی کملا سی کملا تے او ستا پیا منجی ڈا کے باہر سردیاں دے دیہاڑیاں ہون تے رضائی اتے لے کے تے چور آئے تے انہاں مجھ کھول لئی چوراں مجھ کھولی تے کتا سی اوندا راکھی والا بڑا سیاںا سی اونے نا او رضائی نو پہنچے ماردا رہیا اوئے اٹھ بو چور مجھ لئی جاندے نہیں جاگ پو نہ اٹھے آخرکار کتے نے رضائی نو پایا چک تے رضائی ساری چھک کے تھلے ساٹ دتی تو انہوں پتہ سردیاں دے دیہاڑیاں اور رضائی تھلے سٹی تے کر ٹھنڈ تے بڑی لگ جاندی اور رضائی جدو تھلے ساری منجی تو انہیں کھچ دیتی تو مالک اٹھیا غصے وچ انہیں پھڑی بندوق تے کارتوس پایا تے کتے نو مار دیتا فیر کتے نو ماریا تے پھر پھڑی رضائی تے آپ تلی تے سو گیا نیندر کو چوکھی ڈونگی چڑی سی انہوں دن چڑھیا تے ویکھیا تے مجھ کلے تے کوئی نہیں تے کتا مویا پیا کدی روے مجھ نو کدی روے کتے نو ہندا ہائے کتا ہی مار بیٹھے مجھ بھی کوئی نہیں اسلام دے اندر عورت نوکریاں نہیں کر سکتی بولو ہاں کر سکتی اسلام وچ عورت تے ایڈی ادب اور عزت والی چیز ہے کہ عورت نو غیر بندے کول جدوں بھاواں گے یہ کیویں ہو سکتا ہے کیڑی کتاب وچ لکھیا ہے کہ پٹرول کول ہوے تے تیلی بال دیو تے پھر تسی اگ نو آکھو ہے پٹرول نو لگی کیوں ہے پٹرول نو کیوں لگی سیانی بنی ہو کے لگی
اوے خدا دے بندیا نکیاں کڑیاں نکے بال نے تیری سوچ تے نہیں مر گئی قسم میں نہ پتہ نہیں انہیں بوٹی پیا دیتی سارے بندیاں نوں انگریز نے کہ نشہ دے دیتا ہے پتہ نہیں آ پیسے دا نشہ ہی اتنا ہوندا ہے کہ بندے نوں پتہ ہی نہیں لگن ڈیا کہ نکیاں کڑیاں نے نکے منڈے نے نکیاں کڑیاں دا سکول وکھرا ہے منڈیاں دا سکول وکھرا ہے نکے نکے نے شرارت کر نہیں سکتے کڑی جوان ہو گئی منڈا جوان ہو گیا کالج وچ اکٹھے نے جدوں بچ نہیں سکتے اب بوٹی تے نہیں پینی پوری قوم نے تے آتھے آندا اے لے اے کو منہ وچ برفی ہے جڑی منہ وچ پے جانی مالوی ایویں کملے نے کو برفی ہے جڑی منہ وچ اونے پا لینی ہے منڈا جے نال بہ بھی گیا تے کی ہو جانا جے بہ گیا تو کوئی برفی او فوٹو کھچ کے نیٹ تے کھلی بیٹھے حال ہی کچھ بھی نہیں ہویا لاکھ دی لعنتی چلیا یاد رکھ لیں اوے کافر نے بوٹی تینوں پیا دیتی چند روپیاں والی اج عزت دا جنازہ نکلیا پہ تے پوچھتا کہ کچھ بھی نہیں ہویا اندے نال کی ہونا ہے اندے نال کی ہونا ہے سرکارو خدا دیا بندیا مت انج مریندی ہے جدو بندہ ایویں اللہ نکیا نے کچھ بھی نہیں ہوندا وڈے ہو گئے نے جوان ہو گئے نے تساں خود فیصلہ کرو ایتھے کوئی یونیورسٹی ہے کوئی تھوڑے نیڑے یونیورسٹی ہے نہیں ہے تے ایتھے جڑا منڈا پڑھدا ہے اونوں کلمہ پڑھا کے تے آکھو تینوں اس کلمے دی قسم جے جھوٹ بولے تے اونوں پوچھ لیا جے کی ہوندا اوتھے جڑے منڈے یونیورسٹی جاندے نے انہاں نوں کلمہ پڑھاؤ انہاں نوں اس مجمع وچ تے ہنے کھڑا کرو تے سارے دے سامنے اقرار کرے بھی کلمہ پڑھ کے نبی پاک دا اے گل آکھے کہ اوتھے جیڑیاں جاندیاں نے انہاں لے کوئی نہیں ویندا بالکل پنجاب یونیورسٹی جڑی ہے نا لاہور والی پیشاب یونیورسٹی اس یونیورسٹی چ منڈا ایک کلر کے تارک ہوندا نا ہے مینوں نے دسیا اوندا کیمپس دے وچوں کلاساں منڈیاں دیاں وکھریاں کر دتیاں تے کڑیاں دیاں کر دتیاں وکھریاں بھی منڈے وکھرے بہن کڑیاں وکھریاں بہن دو کو دن لنگے تے تیجا دن ہویا تے آندا ہے منڈے لگے ہون دفتر والے ہیڈ جڑے دفتر ہوندا ہے نا اوتھے درخواست دین بھی ساڈیاں کلاساں کٹھیاں کرو کڑیاں نے ساڈا نہیں گزارا ہوندا تے او نا لگے ہون تے جدوں راہ چوں تارک آندا مینوں ملے تے میں آخیا ہاں بھی کی گل ہے کدھر آندا یا درخواست دین آئے ہاں بھی کلاساں ساڈیاں کٹھیاں کرو تے ہوندا تسی چلے جاؤ تہاڈا کام کڑیاں کر گئیاں او صبح دی درخواست دے گئیاں او صبح دی درخواست کڑیاں دے گئیاں نے بھی ساڈا گزارا نہیں ہوندا سرکار جی ہاں آپا پی لیے بوٹی اساں ایتھوں چھڈ کے موٹر سائیکل دے رکشے تے بہا دنے چل قسم خدا دی جڑے ملک وچ جُتی اکھ تھلے نہ ہوے تے نہیں بچدی پئی اور جڑے ملک وچ جُتی مسیتے رکھے مسیتے تے او وی اکھ تھلے رکھنی پینی ہے اوے مسیتے جُتی ہوے تے آندا ہے اکھ تھلے رکھ پیچھے نہ رکھی چکی جانی او چلیا جڑے ملک وچ جُتی مسیتے اکھ تھلے نہ ہوے نہیں بچدی اس ملک وچ دھی اکھ تو دور ہوے تے عزت کیویں بچ سکدی ہے سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ حق چاہیے یا مفتی فضل احمد چشتی صاحب صرف فضل احمد چشتی صاحب بول خیر ہوئے سبحان اللہ اقبال فرماندے نے شیخ صاحب بھی تو پردے کے کوئی حامی نہیں مفت میں کالجی کے لڑکے ان سے بدظن ہو گئے بعد میں کل آپ نے فرما دیا یہ صاف صاف وہ پردہ آخر کس سے ہو جب مرد ہی زن ہو گئے سبحان اللہ سید اکبر حسین اللہ آبادی فرماتے ہیں کیا بتاؤں کیا بنے گی توجہ ہوئے تے سناواں بولتے سی سیدزادہ گل کرے سیدہ دی قدر کریا کر بول خیر ہوئے
سید اکبر حسین آبادی جڑے برطانیہ چ جج رہے نے انہاں دے مرشداں دے سن بندے دا پتر بنے آ جا توبہ کر اے انگریزی علم چھڈی اپنے نبی والے پاسے آ جا او توبہ کر کے اپنے مرشد دی قبر تے کھلو کے آتے نے شیخ مرحوم کا قول اب مجھے یاد آتا ہے دل بدل جائیں گے تعلیم بدل جانے سے او شیخ سید زادہ سید اکبر حسین آبادی کی فرما دے رہے کیا بتاؤں کیا بنے گی انگریزی پڑھ کر بیویاں اچھا تسی پریشان تے ہو گئے محفل تے شادی دی تے مولوی صاحب کی کہہ رہے ہیں میں سرکار صرف تانوں پہلے ویکھنا ہے بھی میری گل سن بھی سکدے ہو کہ نہیں بولو تو صحیح سبحان اللہ سید اکبر حسین آبادی فرماتے ہیں کیا بتاؤں کیا بنے گی انگریزی پڑھ کر بیویاں وہ بیویاں بنیں گی شوہر شوہر بنیں گے بیویاں یار اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر یہی آپ ہی نہیں فرمایا آپ نے کہ حامدہ چمکی نہ تھی انگلش سے جب بیگانہ تھی اب ہے شمع انجمن پہلے چراغ خانہ تھی اے سید اکبر حسین آبادی 7ویں دی کہانی دے وچ 7ویں دی کتاب وچ لسان الاثر کہانی دا نام ہے اون دے وچ آپ نے یہ فرمایا ہے کہ حامدہ چمکی نہ تھی انگلش سے جب بیگانہ تھی کہ مسلمان دی دھی بہن ادو چمکی نہیں سی جدو انگلش نہیں سی پڑھی کی مطلب ادو گھر ہی رہندی ہوندی سی غیر بندے دی اکھ ہوندے تے نہیں سی پیندی ہوندی حامدہ چمکی نہ تھی انگلش سے جب بیگانہ تھی اب ہے شمع انجمن انجمن دی شمع محفل دی شمع محفل تو جویں موم بتی بلدی ہوئے تو سارا جگ ویندا ہے شمع آندے نے اج محفل دی کنجری بن گئی ہے اب ہے شمع انجمن پہلے چراغ خانہ تھی اب ہے شمع انجمن پہلے چراغ خانہ تھی جنہ چر انگریزی نہیں سی پڑھی ادو تھی گھر دی چار دیواری چ رہندی سی جدو انگریزی پڑھ گئی ہے تے شمع بن گئی ہے انجمن بن گئی ہے پوری محفل چ نچن والی ہائے افسوس تے مینا بازار چ جا کے کالج چ پئی نچدی ہے تے ٹبلیو شو پیا ہوندا ہے ماسٹر تاڑیاں پیا ماردا ہے تے پیو انو آندا ماسٹر اے سر چودھری صاحب رانا صاحب دیکھو نا تمہاری بیٹی کیسا ڈانس کر رہی ہے نا ویری گڈ ویری گڈ کیا بات ہے سر اے تہاڈے لیے کپ ہے اے کپ تیار کیتا ہے کہندے واسطے اے تہاڈی بیٹی جی ڈانس بڑا اچھا کیتا ہے اے کپ لے جاؤ تے او لے کے گھر الماری جوڑ لیندا ہے تے ماں پھر جڑا رشتہ دار جاندا ماں دی بہن مبارک ہووی ہے کہندی اے تیری بھنیوی نے نا کپ لیاندی ہے کہندا سکول ڈانس ہویا سی اوتھے مقابلہ ہویا سی تے تیری بھنیوی ایک نمبر تے آئی ہوئی دسو اے سکولاں ڈانس ہوندا کہ نہیں شک کھڑی کرو جڑا بندہ کھڑا ہو جاوے جڑا آندا سکول وچ ڈانس نہیں ہوندا کھڑا ہو جاوے تے جتھے ڈانس ہونو تعلیم نبی دی ہونی ہیں تے آکھ دو چشتی غلط نہیں تساں سویرے یہی آکھنا کہ مولوی جڑے آئے سن غلط سن اگر سکول وچ ڈانس ہووے سرعام ہووے پیو نو بھی پتا ہوئے ماں نو بھی پتا ہوئے منڈے بھی نچن منڈا رانجا بنے کڑی ہیر بنے اتھے ڈرامہ ہوئے سارا جگ ویکھے تے پوچھن کی اے تعلیم نبی پاک دی الحدیث علم حاصل کرنا مسلمان مرد عورت پر فرض ہے الحدیث او میرے سونے ربا او انہاں نالوں سور چنگے ہوئے جڑے نبی پاک دی حدیث نو ادھر بدل کے لا دین انہاں نالوں میں نہ سور چنگے قسم خدا دی اے دسو یار جدو نبی فرمان گے کہ علم حاصل کرو میرے نبی جدو فرمان گے علم حاصل کرنا مرد عورت فرض ہے او کیڑا علم ہوے گا اے نچن والا اے نچن والا علم ہونا ہے میں مثال دے دینا ادھر دیکھو میں اپنے دوست نو آنا بھائی جان یار مہمان آئے نے جائیں ذرا گوشت لے کے آئی میں صرف گوشت دا نام لیا ہے کلا گوشت میں اے نہیں انہوں کیا کہ حلال جانور دا لیا میں
وہ لگا جاتا ہے جا کے بازاروں اتنے مردار پیا مجھ مری کھوتا مریا پیا وہ کھوتے کا ایک پٹ لا کے بوٹیاں بنا کے لو سر گوشت لے آندا ہے کہندا ہے کھوتے کا جے تسا مینوں گوشت آکھیا سی تسا یہ تے نہیں سی آکھیا حلال لے آویں او میں انہوں آکھنا او پاگل دیا پترا میں مسلمان ہاں سبحان اللہ سبحان اللہ میں مسلمان ہاں جدو میں آکھاں گا گوشت لیاویں ایک تینوں چوڑا آکھن دے تینوں کوئی سکھ نہیں آکھے تینوں کوئی عیسائی نہیں آکھے مسلمان کہہ رہے ہیں گوشت لے کے آپ پرونے آئے نے ہن تینوں پتہ لگ گیا ہونا کہ مسلماناں نے حلال جانور دا ہی کھانا ہے انہاں مردار تھوڑا کھانا ہے شک سبحان اللہ سبحان اللہ میں بھیجنا وا بھائی جان ہے جایا جے ذرا دودھ لے آوے تے مہمان آئے نے دودھ ہن بندہ بھجا جاوے تے جا کے کھوتی چو کے کھوتی تے دودھ لے آوے آکھے تسا سار بھائی جان تسا دودھ دا نام لیا سی تے اے لو دودھ جے تسا ونڈ نہیں سی کیتی تسا کلا دودھ آکھیا سی اے لو دودھ لے لو تے دودھ میں کھوتی دا چوک لے آیا جے تسا دودھ دا صرف نام لیا سی تسا دسو اونے تے لڑ نہیں پینا اون دے نال او پاگل دیا پترا میں مسلمان ہاں جدوں میں بھیج رہا وا تینوں سبحان اللہ تے میں کہہ رہا دودھ لیا تے تینوں پتہ ہونا چاہیے بھی مسلماناں نے دودھ پینا ہے تے او حلال جانور دا دودھ پین گے بھیڑ بکری دا مجھ گاں دا حلال جانور دا پین دے او ایک ایسی کملی تے پاگل دنیا ہو گئی اے دس جدوں ساڈے نبی کہن گے علم حاصل کرو تے انہاں کی آکھنا سی چوڑیاں تے انگریزاں دا علم حاصل کرو یا نبی دا علم سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ پیر و مرشد حضور خواجہ محمد شفیع لجپال جاؤ کرو فیصلہ کرو خود فیصلہ کرو بندے دا دل مفتی ہوندا ہے کسے ملا نو پوچھ اے مسلمان دل سے پوچھ ملا سے نہ پوچھ ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم جا اپنے دل کو پوچھ بھی سکول دی کندھ تے لکھے علم حاصل کرنا ہر مرد عورت تے فرض ہے آؤ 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 حاصل کرو او علم تھلے لکھے الحدیث اے تسی فیصلہ کرو بھی جڑا سکول وچ علم پڑھایا جاندا نبی پاک نے ایہو ہی آکھیا سی نہیں جدو نبی فرمان گے تے نبی پاک سکول دا علم آکھن گے ویکھ لو انہاں مولویاں نو انگل تے نچا چھڈیا وڈے وڈے پیر دی کڑی بھی چلی کالج وچ انہاں نے بھی نچا چھڈیا چودھریاں نو عوام نو انج انہاں نے منٹ وچ پڑکا پڑکو کے قوم نو چڑ کیوں کہ دسن والے سن مولوی تے مولوی آپ انیا طرح گوں کھان لگ پے انہاں قوم نو کتے ڈکنا ہے عوام الناس دا قصور نہیں عوام مجرم نہیں بننے تھے جدو اکھاں نال ویکھ لوے نا اکھاں نال جدو عوام ویکھ لوے ادو انہیں مجرم بن جانا عوام ہن ایڈی انی تے نہیں رہی جدو ہن اوتھے نچان جو لگ پے نے تے ہن تے عوام نو پتہ لگ جانا چاہیے بھی یہ نبی دی تعلیم تے نہیں ہیگی جیڑی نچن دا ول دسے بے شک اوے سونیا سیاںا بن اے چھیڑو اچھا تسی فیصلہ کرو میرے بھراؤ ایتھوں ایک اے جڑی عوام ہے نا اے ہوندی ہے العوام کالانعام جویں مالک جانوراں دا جدھر مرضی انہاں نوں لئی جاوے نا ادھر موڑے ادھر چلی جاندیاں نے بھیڈاں بکریاں ادھر موڑے ادھر چلی جاندیاں نے ایویں عوام دا حال ہے انہاں دا پیر تے مولوی اے انہاں دا چھیڑو ہوندا ہے پیر تے مولوی تے جدوں چھیڑو بکریاں نوں لئی جاوے تے جنگل وچ چھڈ کے تے آپ گھر آ جائے اچھا اور میرے سونے ربا میرے سمجھ نہیں ہوتی بھی اے قوم نو اینا چانن ہو جائے ایڈے ایڈے آنے نے حالے بھی سمجھ نہ آوے تو پھر تیرا اللہ ہی حافظ بئی جے چھیڑو ہی لئی جاوے تے جا کے باہر چھڈ کے جنگل وچ بکریاں نو تے گھر آ جائے اوتھوں بگیاڑ نکلے دریا دے کنڈے تو تے پھڑے تے بکری کھا پی جائے تے کندا قصور ہے جڑا چھڈ کے آیا اوندا یا بگیاڑ دا یا بکری دا چھڈ کے ہاں ویکھ لو پچھلے تسی یقین کر لو انہاں دا انہاں نال اعتبار نہ کرے کیونکہ چھتی بول جاندے
تسی اپنا سوچ سمجھ کے بولو بھی بکریاں چھڈ آیا جنگل چ بندہ آپ آ گیا گھر اتھوں بگیاڑ نکلیا بگیاڑ بکریاں کھا گیا زخمی کر گیا ہن دسو بھی بکریاں دا قصور ہے بگیاڑ دا قصور ہے یا جڑا چھڈ کے کلیاں آ گیا سی اوندا جڑا چھڈ گیا ٹھیک ہو گیا اچھا ہن سرکار ہنے تو آکھنا بگیاڑ دا قصور ہے او کیویں کہ مسلمان دی عزت جاندی ہے کالج چھڈ کے آپ گھر آ جاندا ہے اوتھوں کوئی بگیاڑ اونوں لے جاندا ہے سیدھا کوٹ میرچ جج کول ہن او جج کول سیدھی جاندی ہے تے تو بھجا جانا ہے تھانے دار جی پرچہ کٹو کندے تے ہے فلانے بگیاڑ تے کٹدا میری کڑی لے گیا اوے ظالما پرچہ تے اوندے تے کٹینا سی جیڑا چھڈ کے کیا بات کیا بات او قصور بگیاڑ دا نہیں قصور چھیڑو دا چھیڑو دا چھیڑو دا چھیڑو دا تے چھیڑو تے آپے لگا جاندا جا کے تھانے دار نو آندا ایک بگیاڑ نو آندا دوجے بگیاڑ ایک بگیاڑ نو آندا ہاں بھی بگیاڑ صاحب میرا پرچہ کٹ اوہی تے بگیاڑ ہے او دوجے نو کہہ رہا پرچہ کٹو صاحب پرچہ کٹو ہے کہ او میری عزت لے گیا اللہ بے وقوفا ہنے تو کہہ رہے ہیں جڑا چھڈ آیا ہے اوندا قصور سی تے بے وقوفا چھڈ کے آپے آیا پہ ہیں بگیاڑ دا تے کم میں بکری کھانی پھر کوئی شدر چکی جاندی کوئی موڑ کھنڈے چکی جاندی کوئی ملتان دے چوک چکی جاندی کوئی میلسی دے چوک چکی جاندی چکیندیاں نہیں ہیں آپ لاہور والی تے چکی ہے او حالی تھلے نہیں ہوندی پئی لاہور والی ایسی چکیچی ہے ہن او تھلے نہیں ہوندی پئی بھی تینوں کنے آکھیا سی رات باہر نکل ہاں وہ کلی بکری جدو جائے گی باہر تو بگیاڑا نہیں تو موج ہے پر کیویں سمجھائیے کیا بتاؤں کیا بنے گی انگریزی پڑھ کر بیویاں بیویاں بنے گی شوہر بیویاں بنے گی بیویاں بنے گی شوہر شوہر بنے گے بیویاں پہلا لاڑے دھیان نال بولو خیر ہوئے سبحان اللہ سبحان اللہ تقریر سناواں پھر سن بولو تو صحیح ہے ذوق شوق نہ بولو خیر ہو اللہ اکبر جل شانہ دوستو میں جناب نو چند باتاں سمجھائیاں نے ابتدان جے سمجھ آ جان تو بڑی گل ہے تقریر ویسے یہی سبحان اللہ اگر اینی کو گل سمجھ آ جاوے نا اینی کو تے گل بڑی بن میں جلال پور پیر والے نال سی ادو جی تو تھلے شریف دے نال اس پاسے تقریر کر کے آئے دریا دی کنڈی تے او سویرے سویرے انہاں نے او اٹھے تو کڑیاں جان لیاں سکول تے بابے تے کھلو گئے سوٹے پھڑ کے باہر انہاں کہا تواڈے اسی چلو گھر بیٹھ جاؤ اوتھے کل مولوی صاحب کی کہہ کے گئے اسی ایڈا ہی ہن بغیرت ہاں سانو چلو بیٹھ جاؤ گھر او استانیاں تے ماسٹر بھجے اج ساڈے کول نہ کڑی آئی ہے نہ منڈا آیا وجہ کی ہونا کہ چلو تساں ساڈے بالاں نو خراب کرن دے نس جاؤ جا کے قسم خدا دی انہوں نے گل سنی غیرت والے سن بندے دے وچ غیرت ہونی چاہیے کام سارا ہو جاندا ہے سبحان اللہ انہوں نے آکھیا بھج جاؤ ایتھوں سکول چکو سکول خالی ہو گیا اوتھے نبی سونے دا مدرسہ بن گیا منڈے انہاں کہ ساڈے بال مدرسے وچ پڑھاؤ کڑیاں گھر بہو سبحان اللہ کڑیاں گھر بیٹھیاں نے اے تیرے دریاؤں کار دا علاقہ اور دوجے دن او بزرگ خود آ کے استاد صاحب کے اولاد دوجے خطاب دے ہوتے اس بزرگ آ کے ایک گل خود اپنے منہ آ کے دسی ہے بیان انہیں کیتا انہاں کہ کل جڑی تقریر کر رہے ہیں اکو ہی بڑی سبحان اللہ اکو تقریر ہی بنی ہے تے گل تے بندہ سمجھداری نال سن لوے تے ایک ہی بڑی ہوندی ہے اے جڑیاں گلاں تواڈے نال کیتیاں نا بھراوو اے گلاں نہیں نکلدیاں مولویاں دے منہ چوں تے نہ کسے پاسوں تینوں لبنیاں نہیں قسم خدا دی اٹھا کے آکھنا جان تلی تے رکھ کے کرنیاں پیندیاں بے شک کیونکہ جدو پیسے دا میں ہن گلاں کیتیاں نے تواڈے رونگٹے اڈ گئے تے دوجا مولوی ہوندا اونے تانوں اس پاسے جان نہیں سی دینا تواڈے ذہن ادھر جاندے تے پیسے کنے دینے سن تاں کر کے انہاں مولویاں نے ادھر نو گل رکھنی ہے اوہ مبارک ہوئے مبارک شادی دی خوشی موجاں کر جویں مرضی کر جو مرضی کر تینوں کچھ بھی نہیں ہونا گا تینوں میں اپنے نال ہی لے جاواں گا جدھر میں جاواں گا انہاں انج دی تعریف تے شان بیان کرنی تے قوم نے پھر تو پیسے سٹھی ہونے نے واہ واہ تے جدوں انج کریے پھر اودوں پیسے نہیں ملدے
تے اساں سونیا پیسے واسطے کدی تقریر نہیں کردے اساں نبی دا دین سنان واسطے سبحان اللہ کیونکہ میاں محمد بخش عارف کھڑی فرماؤندے نے بلکہ میرے استاد محترم فرماؤندے نے چوکیدار نبی سرور دا تیندا پھردا ہو قائے ٹی وی ووٹ سکولاں کولوں اتے بچ جئی مومن لوکا ٹی وی ووٹ سکولاں کولوں اتے بچ جئی مومن لوکا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق استاد العلماء مفتی فضل احمد چشتی صاحب سبحان اللہ ہاں بیلیو پریشان دے نہیں ہو گئے ہو سبحان اللہ جو ہوئے تو ذوق نال بولو نا خیر ہوئے صدقے جاواں سبحان اللہ لو دوستو اگلی ایک مشہور گل بڑی پاکستان چھائی پئی ہے بھی جدو محرم شریف دا چند چڑھے تے جیڑی کڑی پہلے ویاہی ہوندی ہے نا محرمہ تو 15-20 دن یا مہینہ 2 مہینے 6 مہینے او محرمہ دا چند چڑھ دی انہوں پیکیاں تے لے جاندے ہیں کہ تواڈے علاقے تے رواج نہیں گئے نہیں آیا شکر پڑھو ہاں نہ ہی آوے انشاءاللہ ایویں بتا روٹیاں آپے پکانیاں پین ہاں بھی اور رواج آ گیا تو روٹیاں آپے پکانیاں پین کیونکہ اللہ معافی دے سونا رب خیر فرمائے بیلیو کو جیب جے رواج میں وہی گل کردا ہوں نا خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے مرضی اپنی دے پیچھے چلیے تو پھر انجی تکے کھانے ہوندے نے تے جے رب رسول دی مرضی دے پیچھے چلیے اللہ جل شانو قرآن مجید وچ ارشاد فرماوندا ہے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ سبحان اللہ سنتے سی یار ذوق شوق نال بولنا خیر ہوئے سبحان اللہ سبحان اللہ اے جی گزارا نہیں ہونا اگر تقریر سننی ہے تو شروع کرانے تے بس کر دینے اللہ وحدہ لا شریک مولا فرماؤندا وے بے شک وہ لوگ جنہ ایمان لے آندا ایمان لے آن تو بعد عمل سونے کیتے ایمان تو بعد عمل سونے کیتے وہ ساری مخلوق نالو چنگے نے ساری مخلوق نالو اچھے نے وہ لوگ جنہ ایمان لے آن تو بعد عمل سونا کیتا تک یار پہلے ایمان دی بات پھر عمل دی گل ہونی ایتھے آندا عمل کیتی جا ایمان والے پاسے نہ جاویں توجہ نال بات سمجھنا یار آ ویکھ اللہ جل شانہ نے قرآن مجید وچ ارشاد فرمائے فانکحوا ما طاب لکم من النساء مثنی وثلاث ورباع سونے رب العالمین نے ارشاد فرمایا نکاح کرو اونا عورتاں دے نال جڑیاں تانوں خوش لگن چنگیاں لگن پسند آن اونا عورتاں نال نکاح کریا جی بھاویں 2 رکھیا جی 3 رکھیا جی 4 عورتاں رکھیا جی اگے میرے سونے رب نے فرمایا اگر پہلی نال انصاف نہ کر سکدے ہو تو پھر دوجی نہ رکھیا جی اگر دوواں نال انصاف کردے ہو پھر تیسری دی اجازت ہے جے پہلی دا ٹکر پورا نہ ہوندا ہوئے تے دوسری کر لوے پہلی نو گھروں کٹ دے وے تے دوسری شادی کر لوے اے اسلام دے اندر جائز نہیں نہ میرے سونے نبی فرمایا وحدہ لا شریک مولا سونے دے قرآن مجید دے اندر حکم آیا 4 کرن دا پر میرے سونے نبی نے ارشاد فرمائے ان عورت
عورتاں نو پسند کرنا ہوئے کیڑی عورت جڑی گھر دا نظام چلا سکدی ہے کیڑی عورت جن نے گھر دے اندر رہ کے بندے دی عزت دی حفاظت کرنی ہے اولاد نو نیک متاں دینیاں نے او عورت کیڑی ہونی ہے او سونیا ڈرامے ویکھن والی نہیں ٹبلیو شو کرن والی نہیں مینا بازار تے نچن والی کدی عورت نو کدی اپنے بچیاں نو اسلام والی تربیت کر سکدی نہیں او تربیت کنے کرنی ہے جنوں رب دا خوف ہوئے تے غیر بندے کولوں حیا ہوئے ہر غیر کولوں حیا کردی ہوئے ادھر ویکھ یار میرے سونے نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار نے ارشاد فرمایا میرے غلاموں عورت نال نکاح 4 وجہ تو کیتا جاندا ہے قال تنکح المرأۃ لاربع 4 وجہ تو عورت نال نکاح ہوندا ہے لمالها ولحسبها ولجمالها ولدینها 4 وجہ ویکھیاں جاندیاں نے پہلی مال دوسری اوندا مال حسن و جمال تیسری ہوندی برادری خاندان چوتھا ہوندا دین آپ نے فرمایا فاظفر بذات الدین تربت یداک میرے غلاموں جدوں بھی شادی کریا جے نکاح کریا جے مال والے دھیان نہ جاوے حسب نسب نہ ویکھیا جے اچھیاں برادریاں لے خیال نہ کریا جے اپنیاں شادیاں جدوں کریا جے فاظفر بذات الدین تساں دین ویکھیا جے دین ویکھ کے شادی کرنا ہائے افسوس یار مسلمان اج دین دا تے سوال ہی نہیں پیدا ہوندا اج جدوں رشتہ ویکھن جان تے منڈے والے پوچھدے نے کڑی کنیاں جماعتاں پاس ہے کڑی کنیاں بڑی کدی کسے نے نہیں آکھیا بھی کڑی اسلام جان دی ہائے ہائے اے قرآن پڑھیے کہ نہیں غیرت رکھ دیے کہ نہیں حیا رکھ دیے کہ نہیں اپنے دیور تے جیڑ کولوں پردہ کرے گی کہ نہیں اپنے چاچیاں بابیاں دے پتراں کولوں حیا رکھے گی کہ نہیں اے عورت غیر بندے دے سامنے جان لگیا شرما دیے کہ نہیں کیا ہر پھیری والے کولوں پاویں سودا لے لے ہر بازار والے کول اودے متھے جا کے لگ لوے نہ سجنا کدی سوال نہیں ہویا بلکہ اتھے تک پوچھیا جاندا ہے جڑا کہ کڑی 14 پاس ہے 15 پاس ہے 12 پاس ہے آکھدے لو بلے بلے جی میری نو تے 16 پاس ہے اوے چلیا جدوں 16 پاس بابا ان پڑھ ہوندا ہے 16 پاس نو لے کے ہوندا ہے تے 8 دناں بعد بابا بیٹھک کے بیٹھا ہوندا بابا کی بنیا آندا 16 پاس جلیاں دی اے اونے گھروں کڈ چھڑیا میں کہ ایویں ہونا سی ان پڑھ ہوندی تے حیا والی ہونی سی او جویں پیو دا حیا کر دیے گھر چ اوویں سورے دا وی حیا کرے گی سبحان اللہ چلیا مسلماناں ایویں تباہیاں لے گئیاں گھراں دے گھر اجڑ گئے نہیں گھراں دے گھر اجڑے میں تینوں وخا سکنا اے ٹبراں دے ٹبراں چ فساد تے کینے تے بغض تے حسد دیاں لڑائیاں پے گئیاں نہیں جا کے ویکھ وجہ کی بنی ہے صرف دین تو دوری ہے ہائے افسوس اج مال بھی ویکھیا جاوے او چٹے رنگ تے سونے حسن و جمال بھی ویکھے جان وڈیاں برادریاں بھی ویکھیاں جان دین دی واری آوے تے آکھے کوئی گل نہیں عورت نہیں قرآن پڑھی تے کوئی گل نہیں نماز نہیں پڑھدی تے کوئی گل نہیں چلیا جدوں ماں باپ نماز نہیں پڑھے گا انہاں دی اولاد کتھوں پڑھے گی اج پیو بسترے وچ ستیا ہویا اپنے پتر نو آکھے جا مولوی لان پیا کردا ہی مسیتے مولوی صاحب صبح اعلان کر حضرات چھتی چھتی بال بھیج دو پھر انہاں سکولے بھی جانا ہے چھتی چھتی بھیجو میں سبق دیا انہاں نو قرآن والا ادھا گھنٹہ قرآن واسطے پیو جائے ہن تے اعلان پہ ہوندا ابا آپ تے جاندا کوئی مسیتے میں کتے جاواں نہیں میں جاندا لے بیٹھا بھی دسو اے پیو مسیتے نماز پڑھن نہیں جاوے پتر جائے گا انہیں 2-3 دن ایویں ڈر تو جانا بعد جدوں تھوڑا جا تو انہاں نے ویر جانا انہاں نے چل ابا آپ تے کدی گیا نہیں مینوں انہاں مسیتے جا
تے پھر سرکار جدو قرآن پاک دی واری آوے تے آپاں قرآن نو انج دال لایا ہے تے جدو او ہوتا ہوندا ہے او بھی پھر پیو نو چھتر ماری کھلوتا ہوندا ہے پیو نو چھتر ماری کھلوتا ہوندا ہے مولوی جی دعا کری کی ہویا منڈا چنگا بھلا سی پتہ نہیں ہویا کہ اے تے مینوں اگوانے ٹڑدا ہے سمجھ نہیں ہوندی میں کیا پتر سرکار دین والا جو سی اینو دین جو پڑھائے پتر ہوندا نا دین والا تے اونوں استاد مدرسے والا دسدا ہوئے بچو نکے ہوندے نو اپنے پیو دے پیراں نو ہاتھ لائی حج جنہ ثواب ہونا ہی سبحان اللہ جدو نکے جے بال نو اے دسیا جائے گا تے اونے دے اندر تے گٹی وچ رچ جائے گا کہ یار میں پیو دے پیراں نو ہاتھ لانا ہے تے جدو عورت ہوے اسلام والی دین والی تے افسوس اونے مطالبے کرنے نے کہ محل ہوے جی میرے کول کوٹھی ہوے بنگلہ ہوے مطالبہ کرے گی عورت دین والی ہوے گی کہ ککھاں والی کلی ہوے پر چار دیواری کر دے پردے دا انتظام ہوے میں اوتھے بھی گزارا کر لاں گی سبحان اللہ کرما لیا مینوں ککھاں والی کلی جی گزارا میرا ہو سکدا ہے تے اج تے پئی فرمائشاں سونیا جے ادھر ماحول بننا ہے تو پھر فرمائشاں بھی وڈیاں ہو جانیاں نے قسم خدا دی اج آپاں چوڑیاں دے طریقے نو کر دئیے کنڈ سونے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے دے مطابق شادیاں کریے تے حضور دے طریقے دے مطابق اپنے جنازے تے مرنے پورے کریے تے جویں ساڈے پیو کلے کلے دساں دساں جیاں نو پال لیندے سن اج بھی کلا بندہ دساں بالاں نو کھوا سکدا ہے بے شک سبحان اللہ اج بھی کلا بندہ 10 ٹبر دے جی پال سکدا ہے اج ایک تو دوجا بندہ پریشان کیوں ہے ادھروں چاچے دے منڈے دا ویاہ تے ادھروں ماسی دے منڈے دا ویاہ تے ادھروں بیبیاں دے 5 سوٹ تے ادھروں جدوں پیکے تے جانا ہے عورت نے نواں سوٹ 8 دن بعد جاوے تو کہ اے تے پچھلی واری پا کے گئی سا ہن شریکے نو کی وہاواں گی نواں ہوے نویں جُتی نواں سوٹ سرکار تے جے اوتے ٹوپی والا برخا پا لوے تھلے پاویں اوہی سوٹ 5 ویرا ہو کے آ جا اللہ بول دے صحیح یار جدو سوٹ وہانے نے تے اودوں اجڑنا ہی ہے تے جدو اوتے پردہ کیتا ہوے تے جدو ٹوپی والا برخا پا لوے تے نہ تے اونوں پارلر تے لے جانا پینا نہ میک اپ کرنا پڑو نہ جدو کسے ویکھنا ہی نہیں پھر کرنا کی سبحان اللہ کیونکہ میک اپ تے سوٹ جڑا پانا ہوندا او تے کسے نوں وہان واسطے پانا ہوندا ہے اچھا یار ایک گل تے دسو جیڑیاں عورتاں سوٹ پاندیاں نے نویں اس اپنے سائیں واسطے پاندیاں نے یا ہار شنگار جڑا لاندیاں نے یا باہر کسے نوں وہان واسطے تسے سارے آکھو گے کہ سائیں واسطے ہوندا ہے ہار شنگار تے میرا سوال ہے کہ گھر دے اندر عورت 8 دن رہے 10 دن رہے اوہی میلے اوہی کچیلے کپڑے اوویں ہی تے جو ہی سائیں آکھے بھی چل چلیے اج باہر اج پیکیاں تے اونے نال ہی کپڑے بدل لینے نے نال ہی منہ دھو لینا سرخی لگ جانی کریم لگ جانی پاؤڈر لگ جانا کجل پے جانا کی ہے جی باہر جا رہے ہیں گھر تے رہیے تے سائیں دے سامنے تے لایا نہیں بھی جنوں وکھانا سی اون دے سامنے تے لایا نہیں یار میک اپ جڑا بڈھی دا ہوندا ہے او کسے دے مقدراں چ ہوندا ہے سائیں واسطے نہیں ہوندا جویں شنیل دیاں رضائیاں دے مقدراں چ نہیں نہ ہوندیاں اچھا یار باں کھڑی کرو کندی بیوی نے آکھیا وے کرما لے آلا پڑھ شنیل دی رضائی اج سردیاں ہوندیاں پے تیرے واسطے میرے پیکیاں جو میں جو پیکیاں تو لے آئی آ پھاڑے نے دساؤں نہ او آنیاں نے او پیٹی چ رہنیاں اس بندے واسطے وہی موتر والی رضائی بال پیشاب کرن تے کہ اتریا نویں رضائی بھلا تیرے واسطے نویں او نا مراد آ بھی تو ساری ایندے واسطے میں سامان جڑا آیا او ایندے واسطے نہیں بھی سامان دی اجازت ہی نہیں بولو یار قسم خدا دی اٹھا کے آکھنا انہاں رضائیاں نو وچ الی لگ جائے گی پر سائیں دے مقدراں چ نہیں ہونیاں ہاں اے جدو مرے گئے دی کل خانی تے کڈیاں جان گیاں اج تے کڈ دے انہاں نو باہر ہون تے مر گئی پرونے آئے نے انہاں سارے نوں دے اور نا مرادا کدی جیوندے نو بھی خوش ہو کے آکھیا کرما لیا بسم اللہ کراں میرا سائیں اج سونی رضائی وچ سویں ہاں سبحان اللہ کیا بات جویں پائن اپنے مقدراں چ جویں شنیل دیاں رضائیاں نہیں نے بڈھی والیاں ایویں بڈھی دا جڑا میک اپ ہوندا بندے واسطے نہیں ہوندا اگلے واسطے ہوندا
بڈھی جدو میک اپ کرے گی گھروں باہر نکلن لگیا کرے گی، جے تے گھر رہ کے کرے پھر سائیاں واسطے، تے جے برگر کھان جانا ہوئے تے میک اپ ہو جاوے تے پھر سمجھ لی باہر والے واسطے۔ تے جے سارے کم دے اتے پردہ پانا ہوئی، تے جے اپنی جان چھڈانی ہوئی، خرچے تو بچنا ہوئی، تے چشتی تینوں سبق دیندا ہی ٹوپی والا برخا پوا دی، جدوں گھروں نکلن لگے انہوں آکھی ٹوپی والا برخا پانا ہے، جدوں گھروں نکلن لگے ٹوپی والا برخا پانا، انہوں نے اچھا اے ٹوپی والا برخا پہ گیا تے ہن میرا منہ تے کسے ویکھنا نہیں تے میک اپ کی کر ایویں ٹھیک ہے۔ ایک کرا پہلی بار کرے گی، دوجی رکھ گی ہاں کوئی ویندا ہی نہیں مینوں تے ایویں ٹھیک ہے۔ پھر سوٹ بھی جڑا تھلے والا ہوے گا پاوے پہلے دن دا پایا وہی سوٹ، او پرانے نال 5 پھیرے لا کے آ جائے گا، بھراوا صرف اسلام والا پردہ کرا دے، اور سبحان اللہ، اسلام والا پردہ کرا دے، تیری عزت بھی بچ جائے گی اور تیری عزت لے غیر بندہ چاٹیاں بھی نہیں مارے گا۔ آ پردہ نہ کراویں نقاب والا، اے اسلام والا پردہ نہیں ہوں۔ ہاں ہاں مت اینو سمجھے کہ شدہ مولوی بھولے آتے ہیں جی میری بیوی نقاب کر کے جاتی ہے، میں کہا پتر تیری بیوی دی 80 سالاں دی ہوئے تو نقاب کر لے تو 16 دی لگدی ہو۔ گل میری غلط ہوئے جدو مرضی بندہ کھڑا ہو سکتا ہے۔ 80 سالاں دی بڈھی ہوئے نقاب کر لوے انہیں 16 سالاں دی نظر آنا، تے 16 سالاں دی دھی بہن ہوے او ٹوپی والا برخا پا لوے تے انج لگدا جویں وڈیری مائی جاندی پئی اے، اینو ہی پردہ کہندے نے، اینو پردہ کہندے نے۔ لالا امام غزالی تے اتن تک لکھ گئے نے، سناواں ہائے ہائے۔ امام غزالی سرکار رضی اللہ تعالیٰ عنہ اپنی کتاب التبر المسبوق فی سیر الملوک شریف دے اندر آپ نے بیان فرمایا، گھر دی 4 دیواری عورت غیر بندے نے دروازہ کھٹکایا، غیر بندے نے آواز ماری، گھر دے اندر بال نہیں، گھر دے اندر وڈیری ماں نہیں، کوئی مرد کوئی نہیں جواب دین والا۔ ہن جوان عورت بار غیر مرد تے امام غزالی فرماؤندے نے آواز دے وے تے کیویں دے وے، انج دی آواز کڈے کہ باہر والے نو محسوس ہوئے کہ مائی وڈیری ہے۔ جدو وڈیری مائی دی آواز سنے گا اون دے دل وچ کوئی پیڑا خیال نہیں آوے گا، کیوں؟ مرد دل دے روگی ہوندے نہیں، انہاں دے دل وچ پیڑا خیال آ جاندا ہے۔ اللہ دا قرآن آکھدا ہے 22 سپارہ سورۃ احزاب شریف دے اندر مرد دے دل وچ خیال آ جاندا ہے۔ رب فرماوندا ہے قرآن وچ یا سخت لہجہ رکھ کے بولو، سخت لہجہ چنگا سخت ہوے کہ مرد اپنا باہروں کسی غیر بندے دروازہ کھڑا گھر چ کوئی بھی دے گا جڑا جواب دے تے سبحان اللہ یار کیسی امام غزالی اج تو کدی ہوندو نا تے تو اج چشتیاں دے حال ویکھ کے نا تے ہور ہی کچھ لکھ دینا سی۔ جاؤ قسم خدا دی ایسے ایسے درویش پے نہیں، سارا دن دروازہ بھندا رہے، بڈھی گھر ہوے آواز ہی نہیں آنی۔ سبحان اللہ، سارا دن بوا کھڑکاتا رہے، ساڈا بوا کو سارا دن بھندا رہے، بھن کے پاوے جڑا مرضی میرا رشتہ دار بھی ہوئے بھندا رہے، اندروں آواز نہیں ہونی۔ میرے استاداں دی تے پھر خیر شان بڑی اچھی، انہاں دے کیا بات ہے جنہاں نے سانو غیرت دسی، صدقے جاواں۔ سبحان اللہ۔ امام غزالی فرماندے نے کہ آواز او قرآن آندا ہے کہ آواز دا سخت لہجہ ہوے، نرم آستہ آواز نال اون نال کلام نہ ہوے، کیوں کہ عورت دی آواز جدو نرم ہوے گی تے مرد لالچ کرے گا، یا انج سخت لہجہ ہوے کہ انج کرخت لہجے نال بولے کہ اگلے بندے دا ترا ہی نکل جائے۔ ہاں اے قرآن کہتا ہے کہ آواز کون ہے، اگلے بندہ دا ڈر جاوے، تے جو آکھے باجی جی خالہ جی بھا عبد الرشید گھر ہے، کوئی گھر نہیں ہے چل بھج، انج جدو بولے گا تے اس بندے نے دوبارہ نمبر منگنا ہے۔ بی بی اندروں انج بولے انہیں نمبر منگنا ہے، باجی نمبر دے دو، انہوں نے میں نمبر پوچھا تو دل کرے کوئی سوٹا سیرے چ نہ آ جاوے۔
ایڈی کوڑی بی بی اے قرآن دا فیصلہ ہے سبحان اللہ انج قرآن کہندا ہے تے سکول کی کہندا ہے سکول کہندا ہے جدو انج دی مٹھی آواز نال بولنا ہے تاکہ اگلا بندہ ویکھن تے مجبور ہو جائے ہاں لاہور نا نوی نوی وہ چلی سی میٹرو بس او موترو بس نہیں ہوندی جڑی او نوی نوی چلی تے اون دے وچ انہاں نے او بڈھی بھری وچ کمپیوٹر دے وچ اچھا ملتان وچ چلدی این دے وچ بھی ہے بڈھی بھری بھی او دس دی سٹاف اوتھے نا میں اون دے وچ بیٹھ گیا نا تے ایک منڈا کالج دا تانوں پتہ ہے کالج دے منڈے جنے عیش تے دن رات انہاں دی سوچ ہی زنا حالے پاسے ایویں دی کوئی قسمت والا بچیاں نے قسمت والا کو کروڑ وچوں ایک بچیا ہونا قسمت والا قسم خدا دی ٹھاکیا نا او نا او بڈھی بولی اگلا سٹیپ پارٹی سٹیشن او نا منڈا جڑا سی نا میرے انج اگے کھلوتا تے کدی انج کہ بھی کتھے بیٹھی ہے واقعی بھی کڑی کتنے یعنی کہ آواز ہی لچکدار تے لچھے دار سی بھی بندہ ویکھن تے مجبور ہو جاندا بھی کتنے بہ کے میں کہ پھڑ کے گل کر رہی اور میں انہوں موڈے تو پھڑ کے آکھیا میں کہا بھائی جان اے انہاں کمپیوٹر وچ بھری ہے تسی پریشان نہ ہوو او بڑا کچا ہویا آندا نہیں میں ہور کچھ دیکھ رہا میں کہا نہیں بھائی جان آواز جدو آئی ہے تے یکدم تسی چونک گئے ہو تے ادھر ویکھ ہن دروازہ کھڑکیا تے جی بڈھی ایویں آواز مارے جی کون تے بندے دیکھنا جی باجی جی میں فلاں آیا ہوں بھائی عبدالرشید صاحب کتنے نے اچھا وہ گھر پر نہیں ہے بھائی کیا چاہیے اچھا باجی جی اپنا ٹیلی فون نمبر دے دیں انہیں نمبر سے دوبارہ ذرا ریپیٹ کر دیجئے گا دوبارہ دس دو کتنے بجے آئیں گے گلاں بڑیاں ہو جڑیاں بلکہ بوا تے اندر کھول کے تے آواز دین والا بھی ہن رواج ختم ہو گیا ہن تے جاں بوا کھڑ کے تے بی بی دے سر تے چنی ہوے پاوے نہ ہوے تے بوا ٹھک کھولدا ہے ہاں جی محلہ دی پر تے پھر اگے شغل جے ویکھنا ہوے نا جے بوے کے کھلوتا ہوے مولوی تے پھر شغل ویکھیا کرو بڈھی دا بابا کیونکہ پردہ ہوندا مردہ تو مرد نو ویکھ کے رن پردہ کرے گی سبحان اللہ اے ازمائی گل جے رن بوا کھول دے بوا کھڑکا دیو بوا کھولے انج تے اگے کھلوتا ہوئے مولوی تے پھر اون دی پیچھے جانی ویکھے اون نے آکھنا اپنی دھی دا نام ہے نہیں اتریے چنی پھڑا مولوی کھلوتا ہی اتریے باہر مولوی کھلوتا ہی چنی پھڑا دے فاٹ چنی لین جاگی بھج کے پتا چلیا مرد سی تے مرد ویکھ کے چنی یاد آ گئی مرد ویکھ کے چنی یاد آ گئی اے چلیا اے جاہل تے بے وقوف لوگ آندے اے مرد مچھ نال تے عورت گت نال اے بے وقوفا مرد نبی دی سنت نال تے عورت پردے نال شک سبحان اللہ اگر ازمانا ہوئے تو مرد جاندہ ہوئے بازار مرد جاندہ ہوئے تے رن جویں دی اوارا مرضی عورت ہوئے مولوی جاندہ ہوئے تے عورت فٹافٹ منہ لیٹ لے گی پردہ کرو مولوی صاحب آ گئے صحیح دسو بھراوو تے جے اون دے نال دا جاندہ ہوئے اوندا ہوئے اگوں تو اگلا بھی لا چھڑ دی میرے نال دے داڑھی منائی میرے نال دے جے تے داڑھی مننے کولو عورت پردہ کردی ہے باں کھڑی کر دے بیٹھا بندہ جدوں اوارا تو اوارا عورت بھی پردہ کرے گی منہ لیٹے گی فٹافٹ مولوی ویکھ کے پتہ چلیا مولویاں کولو پردہ مولوی مرد ہے تے مرد نو ویکھ کے عورت پردہ کر لیندی مرد نو ویکھ کے عورت اللہ اکبر جل شانو تے امام غزالی نے تے ہور کمال کیتا جڑا تانوں سنانا سی سناواں سبحان اللہ آپ نے فرمایا عورت جدو باہروں دروازہ کھڑکے گھر وچ کوئی جی نہ ہوئے آواز دین والا تے عورت کیویں آواز دے اپنے دنداں وچ انگلی رکھ لوے دند دنداں دے نال لگن نہ دے انگلی رکھ کے آواز مارے کون کنوں ملنا
فرق کون شام نو آوے نا اب بول سبحان اللہ آپ نے کتاب لکھیا سی تے میں پڑھ کے مینوں پتہ لگ گیا بھی آپ انج بولن دا اشارہ کر رہے ہیں قسم خدا دی اٹھا کے میں کتاب پڑھی ہے میرے کول ایک کتاب پئی ہے میں پڑھ کے تے میں کہ ضرور بول کے ویکھا میں کر بولیا میں کہ آواز کیویں دی نکلدی ہے تے او نانی ورگی آواز نکلن دی واری مائی جنے منہ وچ دند ہی کوئی نہیں اچھا جی تو ایویں دی آواز نکلے گی جنے منہ وچ دند ہی کوئی نہیں تے باہر والے کی آکھنا ہے اچھا اماں جی مڑ میں شام نو آ جاں گا اب بولے اب ویکھو تینو شریعت دے امام کیویں غیرت دا سبق دے رہے نے چھلیا سبحان اللہ او تینو اور کسے بوے تو پائے پردے والا سبق نہیں لبنا غیرت والا ایمانداری نال دس جیڑا آندا بھی سکول تعلیم نبی دی پہلی جماعت تو لے کے 16ویں تک ایک لفظ انج دا کڈ دیو جندا معنی اے بنے کہ اسلام آندا ہے عورت پردہ کرے ایک کتاب وچوں لفظ کڈ دیو سکول دی کتاب وچوں کہ عورت نو پردہ کرنا چاہیے ایک لفظ انجدہ کٹ دیو بھی سود ملک وچ نہیں ہونا چاہیے ایک پردہ ایک لفظ کٹ دیو کہ شراب پاکستان وچ نہیں ہونی چاہیے ایک پر لفظ کٹ دیو کہ اپنے ملک وچ انگریز والا قانون نہیں ہونا چاہیے ایک لفظ کٹ دیو کہ جتھے کافر ملے انہوں گولی مار دیو پوری سکول دیاں کتاباں وچوں ایک لفظ کٹ دیو کہ چور دا ہاتھ کٹنا چاہیے قرآن آکھے چور دا ہاتھ کٹو اگر اے تعلیم اسلام والی ہے تے ایک لفظ تے کٹ کے دیو جندا مطلب اے بنے کہ چور دا ہاتھ کٹ دیو اوے چلیا اوے انگریزی نو چم چم کے تے 500 900 تے 2,000 دی گرامر ہوندی ہے 150 دا قرآن ہاڑی تے تینو 1000 دے جاندے نے اے کافر نے فیکٹریاں لائیاں نے کافر نے قرآن والیاں بے شک کافر نے قرآن چھاپن والیاں فیکٹریاں لائیاں نے جنی چیز عام ہوے گی اونی اون دی شان کھٹ جاوے گی انگریزی دی کتاب 2,000 دی مل رہی ہے 2,000 دی قرآن جا کے پوچھتے 150 دا او بھی ہاڑی دے 1000 دے جان گے تینوں چلیا جنی چیز عام ہوے گی اونا اون دا ریٹ اونا اون دی قدر کھٹ جاوے گی تے سونیا ایمانداری نال دس ہوئے مسلماناں ایک قدیم ایک کتاب ہے بلکہ اتن تک تے اتھے تے اے لکھیا ہے کہ ہمیں سب کا احترام کرنا چاہیے پہلی جماعت وچ سکول دی پہلی جماعت جرنل نالج اون دے وچ لکھیا ہے سکھاں دا گردوارا ہندوؤں دا مندر سائیاں دا گرجا تے نبی پاک دا روزہ نال بنے ہیں لکھا ہے کہ ہمیں ان تمام عبادت گاہوں کا احترام کرنا چاہیے اگر نہ لکھیا ہوئے حال موجود نہ ہوئے میں سر بڑھا دیں پہلی جماعت دی جڑی گورنمنٹ دی چلدی پئی ہے جرنل نالج اون دے وچ پہلی جماعت دی کتاب وچ تے اے لکھیا ہے کہ گردوارے دا بھی سکھاں دے گردوارے دا بھی ادب ہندوؤں دے مندر دا بھی ادب سائیاں دے گرجے دا بھی ادب نبی دے روزے دا بھی ادب یہ چار برابر ہیں ان چاروں کا ہمیں احترام کرنا چاہیے ہن تو فیصلہ کر او جیڑا آکھے او نبی دا روزہ گردوارے سکھاں دے گردوارے دے برابر ہے او سکھ تے ہو سکدا ہی مسلمان نہیں ہو سکدا جیڑا آکھے نبی دا روزہ او سائیاں دے گرجے دے برابر ہے او چوڑا تے ہو سکدا ہی او کدی مسلمان نہیں ہو سکدا جیڑا آکھے نبی دا روزہ اوے ہندوؤں دے مندر برابر ہے او ہندو تے ہو سکدا ہے پر مسلمان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق کلمہ حق کی صدا سبحان اللہ تینو پہلی جماعت تے بالاں نو اے پے سمجھاندے نے تے اگلیاں نال کی کرو آن گے
اگلے نو سارے نو نبی دا راہ دس دین گے چلیے اجازت چھٹی کریے ویخ لو یار بندے اج یاد کر دے پاک کہڑے پاسے انہوں نے بھی اے مولوی دنیا تے اساں تقریراں ہی نہیں سنیاں مولوی کہڑے آ کے ساڈے پنڈ تقریر کرن اساں ہن تک تقریراں سن کے نٹ کالا کر چھڈیا سن کے اکھاں نیاں کر لیاں نے مولویاں تقریراں سن کے سانو سمجھ نہیں لگی اج تک مولویاں کسے غیرت دا سبق نہیں دتا مولوی نہیں آندے انج کر کے اپنی عزتاں بچا لو اچھا ایک یار میری گل تے سنو جیڑا بندہ حالانکہ میں تواڈے کول پہلی بار آیا تواڈے نال میری واقفیت بھی نہیں ہے میں تواڈے تے بار بار سوال کر رہا کہ اپنی عزت بچا لو جیڑا بندہ آکھے کہ اپنی عزت بچا لو او سجن ہوندا ہے کہ دشمن سجن تو سویرے اٹھ کے مینوں آکھو مولوی آندا ہے عزت بچا لو مولوی ایویں آندا رہے اساں نہیں بچانی جالے لالا ٹلا نہیں خدا را مینوں سجن سمجھیا جے میں دشمن بن کے نہیں آیا سبحان تساں میرے نبی دا کلمہ پڑھ دیو میرے بھائیو انما المؤمنون اخوۃ مومن دا بھائی ہوندا ہے مومن دا بھائی ہوندا ہے مینوں تواڈے نال دشمنی نہیں مت اور نہ ہی اپنی تقریر نو ایویں رنگ بھرن واسطے گل کری دی غصے نال گل کری دی اس واسطے تاکہ تسی توجہ نال گل سن لو سمجھ لو کہ وگرنہ مقصد اپنی تقریر نو دے وچ چن لان دا مقصد نہیں بھی ساڈی تقریر دی بلے بلے ہو جاوے تقریراں تے روز ہوندیاں رہندیاں نے ہر تھاں تے ہوندیاں رہندیاں نے الحمدللہ مقصد صرف اے کہ یار تانوں حق اور سچ دا پتہ لگ جاوے سبحان اللہ یار اے حق ہے اے حقیقت ہے جدوں بھائی جان مولوی شدہ اپنی سویرے دھی نو پنجاب کالج موٹر سائیکل تے بہا کے چھڈن لگا جاوے تے اونے تہاڈی عزت دا کتے خیال کرنا ہے اے تے اونے خیال کرنا ہے جڑا پہلے اپنی عزتاں سانبھ کے بیٹھا ہوے گا تینوں سانبھن دا درس دیندا ہوے سبحان اللہ او میرے سونے ربا معافی دے ایک اللہ دے ولی دی گل سناواں بول سبحان اللہ اللہ اکبر اللہ دے ولی دی گل سناواں بھئی عورت اگر دین والی ہوئے تے او کوٹھی نہیں منگدی بنگلہ نہیں منگدی توجہ ہوئے سنا دیاں سبحان اللہ دا فقیر گزرے کرمان دے علاقے دا جندا نام سید شاہ شجاع کرمانی سید سخی شاہ شجاع کرمانی اللہ تعالیٰ عنہ سرکار آپ کرمان دے علاقے دے پہلے بادشاہ سن پھر فقیری مل لی وقت ایویں دا آ گیا آپ دی بیٹی جوان ہو گئی اوندا رشتہ لبدیاں برادری والے منگیا نہ دتا برادری والے امیر سن او آکھدا سی میں کسے درویش نو دیواں دیندار نو دیواں ان دین والا بندہ لبدیاں ایک مسجد شریف لے گئے مسجد شریف گئے نوجوان ایک پھٹیاں پرانیاں کپڑیاں والا بیٹھا ہوا ہے درویش آپ نے فرمایا او جوانا تیری شادی ہوئی ہے کہن لگے نہیں آخدے نے اگر تینوں حسینہ جمیلہ عورت دا رشتہ مل جاوے تے دس کی کرے گا وہ آخدے لالیا کون مینوں اپنی دھی دا رشتہ دے گا میں تے میں فقیر میرے کول کوٹھی کوئی نہیں بنگلہ کوئی نہیں ماڑا جا گھر میں فقیر ایک وقت دی لبدی دوجے دی روٹی نہیں لبدی شاہ شجاع کرمانی کہن لگے میں تینوں اپنی دھی دا رشتہ دیاں گا میں اپنی بیٹی دا رشتہ دیاں گا دین والا بندہ لبیا اے نہیں لبیا منڈا پولیس چ لگیا ہے واپڈا چ لگیا ہے منڈا چوکیدار ہے منڈا تھانے دار ہے منڈا پٹواری ہے تاں رشتہ ہوئے گا چلیا کوئی گورنمنٹ دا ایسا محکمہ تے کٹ کے دے جتھے حرام نہ چلدا ہوئے اوے ایویں کملا نہ بن جائیں گورنمنٹ دے شعبے دے اندر کوئی شعبہ ایسا کٹ کے دے جتھے
پاک ہی پاک ہے سارا کچھ ایتھوں تک چن چڑھان والے بھی پاک نہیں رہندے چن لان والے بھی نہیں چڑھان والے بھی نہیں عیداں کران والے بھی نہیں اوے چھلیا بڑیاں بڑیاں نو ٹھگی لگ جاندی ہے بات دے وچ رکھنا ادھر ویکھ عرض کرنا چاہنا شاہ شجاع کرمانی باں تو پھڑیا اپنی بیٹی دا نکاح پڑھا دیتا ہے ہن دھی دی پرورش اسلام والی کیتی سی گھر دے اندر رہ کے اپنے خاوند دے گھر گئی اس فقیر دے گھر جا کے سامنے او بار الماری دے وچ ادھی روٹی دا ٹکڑا پیا ہوا سی ادھی روٹی پئی ہوئی سی ادھر وے او عورت ویکھ کے آندی کرما لیا اے کی آندا روٹی ادھی راتی کھادی سی ادھی صبح جوگی رکھ دیتی ہے عورت رون لگ پئی آخ دیا ہے میرے باپ نے میرے نال ظلم کیتا وے میں چلنی اپنے پیو دے گھر تیرے ورگے بندے نال میرا گزارا نہیں ہو سکتا وہ بندہ کہن لگیا مینوں پہلے ہی پتا سی شاہ شجاع کرمانی دی جو تھی ہوے گی میرے ورگے فقیر نال کیویں گزارا کرے گی مینوں پہلے ہی پتا سی عورت بول کے آندی ہے چلیا میں تیری بھوک دی وجہ تو نہیں جا رہی میں تا اس واسطے چلی ہاں میرے باپ نے میرا شوہر کیویں دا لبیا ہے جنوں اپنے خدا تے یقین ہی کوئی نہیں ادھی راتی کھادی سو ادھی سویر جوگی رکھ لئی سو سبحان اللہ اینو اپنے رب تے یقین کوئی نہیں میں اس واسطے چلی ہاں تے ادھی راتی کھادی آ ادھی سویر جوگی رکھ لئی آ جڑے رب نے تینوں سویر جوگی زندگی دینی سی اونے روٹی بھی دے دینی سی سبحان اللہ میں تے اس واسطے چلی ہاں تینوں تے رب تے ہی کوئی نہیں یقین تو ادھی کھا کے بنیا فقیر پھرنا ادھی کھا کے ادھی سویر جوگی رکھی بیٹھا ہے بھی جے سویرے تینوں رب زندگی دے دینی ہے روٹی نہیں سی دینی میں اس واسطے چلی ہاں ہوں آندا کرما والیے نہ جا میں تے اپنے آپ نو فقیر سمجھدا تھا اج او گل آن سمجھائی ہے جڑی جنگلاں دے چلے کر کر کے بھی سمجھ نہیں آئی تو ایک لفظ ایک جھٹ وچ مینوں سمجھا چھڈیے تے گل مینوں اج تک سمجھ نہیں آئی پھر رب سونے تے انج بھروسہ کرنا چاہیے بھی جیڑا رب زندگی دے گا اللہ پاٹے دی بھی دے چھڈے گا سبحان اللہ میاں صاحب شیر ربانی شرکپور دے شہنشاہ آپ دے کول ایک ٹرک آٹے دا آیا تے آپ نے اپنے خادر نوں آکھیا ونڈ بیلیا ونڈ او سارا ونڈ دا ایک تھیلا رکھ لیا آپ نے فرمایا سارا ونڈ دیتا ہی آندا حضور سارا ونڈ جا رکھیا تے نہیں حضور اپنے کھان جوگا سویر جوگا ایک تھیلا رکھ لیا بھی درویش کھان گے آپ نے فرمایا چلیا تینوں رب تے یقین کوئی نہیں سبحان اللہ جیڑا رب تینوں ساہ قیمتی نے کہ آٹا قیمتی سبحان اللہ ساہ قیمتی نہیں کہ آٹا حضور ساہ آپ نے فرمایا جیڑا رب سویر جو کہ تینوں ساہ دے سکتا ہے وہ لا پاٹے دی نہ دے گا سبحان اللہ وہ لا پاٹے دی بھی دے گا بھی ونڈ دے اللہ اکبر جل شانہ تے سونیو جے عورت دین والی ہوئے تے او کوٹھیاں تے بنگلے نہیں منگدی او فقر منگدی ہے جڑی رب سونے دی دولت دتی ہوئی عطا ہوئی دین والی او جے لب جاوے تے جڑا بچہ پھر تیار ہو کرے گی او بچہ وے تے کدرے غوث پاک مہر علی غوث پاک دی اماں جی نے 7 سال دی آپ دی عمر سی تے ماں جی نے کہا چل پتر دین دا علم حاصل کر سکول دیا کتاباں چ لکھیا اسے واقعے نو بدل کے آندے نے غوث پاک سکول پڑھن جا رہے سن ماں نے آکھیا چل پتر سکول پڑھن چل کھوتیا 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 کھڑا کھلوتا موترن والی قوم کھلی کھلوتی موترن والی قوم پینٹ چ موترن والی قوم او پینٹ پلیت کرن والی قوم او پہلے ہی ننگا ہے او تو پلیت ہو جانا ہے تے کہہ کی جا اے دی غوث پاک جی آپ دی اماں جی نے اینیاں اشرفیاں دیتیاں کہا چچی بیٹا جھوٹ نہیں بولنا آپ سکول پڑھنے کے لیے جا رہے تھے ہیلو ہیلو او سنو او غوث پاک سرکار او 600-700 سال پہلا گزر چکے نے سکول کھلے نو 150 سال ہویا ہے
ਇਹ ਉਹੀ ਗੱਲ ਹੋਈ, ਇਧਰ ਵੇਖੋ, ਇਹ ਉਹੀ ਗੱਲ ਹੋਈ ਜਿਵੇਂ ਉਹ ਬੰਦੇ ਝੂਠ ਬੋਲਣ ਲੱਗਿਆ ਜਿਹੜੀ ਉਹ ਕਾਲੀ ਬਰਾਦਰੀ ਨੂੰ ਆਂਦੀ। ਇੱਕ ਦਿਨ ਯਜ਼ੀਦ ਜਿਹੜਾ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੁਆਵੀਆ ਦੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਬੈਠਾ ਸੀ, ਅੱਗੋਂ ਨਬੀ ਪਾਕ ਮਿਲ ਪਏ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜੰਤੀ ਦੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਜਹਨਮੀ ਸਵਾਰ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਪਾਗਲ ਦਿਆ ਪੁੱਤਰਾ, ਯਜ਼ੀਦ ਉਦੋਂ ਜੰਮੇ ਹੀ ਨਹੀਂ ਸੀ, ਨਬੀ ਪਾਕ ਸਰਕਾਰ ਦਾ ਵਸਾਲ ਸ਼ਰੀਫ ਪਹਿਲੇ ਹੀ ਹੋ ਗਿਆ। ਯਜ਼ੀਦ ਜੰਮੀ ਬਾਅਦ ਵਿੱਚ ਤੇ ਜੰਤੀ ਤੇ ਜਹਨਮੀ ਸਵਾਰ ਕਿਵੇਂ ਹੋ ਗਿਆ। ਇਹ ਮੌਲਵੀਅਤ ਤੋਬਾ ਮੇਰੀ ਯਾ ਅੱਲਾ ਸੁਣਿਆ ਕੂੜ ਦੀਆਂ ਕਹਾਣੀਆਂ ਐਵੇਂ। ਤੇ ਇੱਕ ਉਹ ਮੌਲਵੀ ਪਿਆ ਆਖਿਆ, ਉਹ ਨੋਇਆ ਪਿਆ ਪੜੇ, ਉਹ ਮੈਂ ਉੱਜੜ ਗਈ ਬਾਬਾ। ਰਕਸ਼ਾਂ ਤੇ ਵੀ ਅੱਜ ਕੱਲ ਲੱਗਦਾ ਸ਼ਾਇਦ ਤੁਸੀਂ ਸੁਣਿਆ ਹੋਇਆ, ਸੁਣਿਆ ਕਿ ਨਹੀਂ? ਉਹ ਨਾਲ ਠੱਕ ਠੱਕ ਹੁੰਦੀ, ਢੜਾਮ ਢਾਮ ਢੜਾਮ। ਹੋ ਮੇਰਾ ਅਕਬਰ, ਉਹ ਮੇਰਾ ਅਸਗਰ। ਉਹ ਅੱਗੇ ਦਲਾਸਾ ਦੇ ਹੈ ਇੱਕ ਸैयदजादा बाबा अली, ਉਹ ਦਲਾਸਾ दे रहा, नारो ज़ैनब नारो, हो मेरे जिगर का टुकड़ा नारो। तो बीबी जरूर आती है, मैं कैसे न रो बाबा, हो मैं उजड़ गई बाबा। हो मेरा अकबर, हो मेरा असगर, हो मेरा अकबर, हो मेरा असगर, हो मेरा किथे गया ओन मोहम्मदी। हो मैं उजड़ गई बाबा। लख लानती कमीनिया, सैयदजादी उजड़ गई। ओए हराम दिया उजड़ तोड़ा टब्बर गया सारा। और तेरी धी कंजरा उजड़ के आ गई होनी है, तेरी धी। और तेरी उजड़ गई होनी है, बगैरता तेरी इज्जत उजड़ गई होनी। सैयदजादे नहीं उजड़ते। सुभान अल्लाह। सैयद कंजरा सैयदजादी ने बकवास कर रहे। तेरी धी रोस के आ गई होनी है, साई ने तलाक दे दी होनी है, ते घर आन के तेनू आंदी होनी। हो मैं उजड़ आई बाबा। हो मेरा कमरा, हो मेरा बेडी, देनी। हो मेरा कमरा, हो मेरा बेडी, हो मेरा टीवी, हो मेरी LCD, हो मेरा किथे गया टच मोबाइल। मैं उजड़ आई बाबा। ओ कालिया कालिया कालिया, ओ तेरी धी उजड़ के आ गई होनी है, बेगैरता सैयदजादी ने बकवास करना। सुभान अल्लाह। खबरदार, खबरदार, ना मरासियां दे नेड़े ना जाया जे, ना कालियां दे नेड़े ना जाया जे। कसम खुदा दी उठा के आखना बदतरीन जालम ते दरिंदे ते वैशी जे। बेशक तुसा काले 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 हो, या तुसा है जे डूम मरासी, या ओ ना देस ले। कंजरा सैयदजादी दे बारे बकवास कर रहे। मैनू रब ताकत देवे तो मैं तेरे बूथे च गोलियां लगा दिया। कमीनिया तू बकवास कर रहे हैं, सैयदजादी उजड़ गई। लख लानत तेरा टब्बर ते लानत तेरा टब्बर उजड़ गया सारा। ते साडे बेली और कई मैं ना वो ब्रेलर ब्रेलर मर जा डुब के कंजरा। तू कह रहे शेर पढ़ रहे हैं, वो उजड़ गई चौक हुसैन दी। शर्म कर बगैरता, हुसैन दी चौक आ बैठी हाया, चौक हुसैन दी आ। उजड़ यजीद गया, उजड़ यजीद गया। सुभान अल्लाह। हुसैन नू आखी जा रहे उतो फिर इवें दे नारे मारने, उत्ते फिर आखना इंशाल्लाह विछड़ा ना वीर किसे दे ते ना होण ना माणियां भैणां। जिस भैण दा वीर ना कोई, उन्हें की दुनिया तो लेना। धर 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 धर। उजड़ गया सर, उन्होंने भरा शहीद होए ने। सैयदजादे जंती जवाना दे सरदार बने। सुभान अल्लाह। गाजी इलमदीन शहीद। और जदों आप नू फांसी लगन लगी, शहादत आप दी होण लगी, ओए तरखाना दा बाल है, तरखाना दा बाल। मां रोन लगी, अखां च अथरू आए, आंदे ने अम्मा खबरदार चुप कर जा, शहीदां नू नहीं रोईदा। नारे तकबीर, बोल मेरा वीर।
سبحان اللہ اما مینو رونے ہی تے خبردار مین نہ ملی رو کے نہ ملی مینو جتھے شہیداں دیاں ماواں قیامت والے دن ہون گے تو ہی اوتھے ہوویں گی تے جے چوکی پریشان ہوویں گی نا تے قرآن پڑھ کے تے میری قرآن پڑھ کے تے میری روح نو بخش دیں میں تینوں ملنا آ جا کراں گا غازی علم دین شہید ماں نو آندے نے ماں جے پریشانی جدن ہوے کرے گی قرآن پڑھ کے میری روح نو بخشی تے میں آ جا کراں گا تینوں ملن سبحان اللہ اچھا تے جیڑے جنہاں دے گھر قرآن اتریا ہے اونا غازی شہید ہون لگیا ماں نو انج پہ آندا ہے تے حسین شہید ہون لگیا اپنے بھیڑا پراواں رشتہ داراں نو اے آکھ جانا سی مینوں رویا جے تے پٹیا جے اجڑ گئے جے تسی پیچھے تہاڈا کھ نہیں رہ گیا لکھ لعنتی شرم کر تینوں اے گل کرن لگا شرم ہونی چاہیے بے سخی حسین اجڑ گئے سخی حسین جنتی جواناں دا سردار بن شک سبحان اللہ وہ جنتی جوانا دے سردار بنے تے شہیداں نو وین نہیں پائی دے وین اپنے پیو دے پا اپنی ماں دے پا اپنے بھیڑاں بھراواں دے وین پا سید زادیاں دے وین نہ پا ہرن برادری اور ان مریداں دا ٹولا شک سال بعد تگڑا بندہ ہوئے تے ساو اپنی رن نو تگڑا بندہ ہوئے نا تگڑا تو رن کو ماڑی جوادی کاٹی کرے تے رن نو کٹ چھڑدا تیری ایسی تے ایسی تو کون ہوے میرے کے بولن والی تے جڑا شدہ رن تو ماڑا ہوئے نا رن چودی دفتر وچ کرے لگ جاوے ہوندی تے پیسے لے کے اونوں دیوے او ہو جاندا ماڑا او شدہ رن نال لڑن جوگا نہیں ہوندا سال بعد پھر او رن جدوں کرے غصے چڑھ جانا او رن تے کٹ نہیں سکدا او جدوں غصہ چڑھے تے اپنے آپ نو گالاں کڈے گا اتریا ایندے نال کیوں بیاں کر لئی اتریا ایندے نال نہ ہی بیاں کرے او ہن اونوں تے کٹ نہیں سکدا کیا بات او پھر اپنے آپ نے رن مریداں دا ٹولا سخی حسین نے دشمناں نو کٹیا اے اپنے آپ نو کٹی ہوندا ہے سبحان اللہ اپنے آپ نو کٹدا ہاں کیا چھری ہاتھ وچ پڑی تے ہاں ایک دن میں دینے گیا اور دینا نہیں وہ کشمیر دورلے پاس میرپور میں تو کشمیر جانا سی تے میں لگا 10 محرم دا دن ہوئے تے اے ران مریداں دا ٹولا جناب میں لگا کھلوتا اپنے آپ نو چھریاں ماریاں اوئے میں گڈی میں کہا راہ دیو نہ کہا بھائی جان جنہ چر زیارت نہ لنگی راہ نہیں ملنا میں کہا مار گیا پیچھے ہن جانا پیا ایک بندہ سی میں کہا یار انہاں جڑے انہاں کو گل نہیں لائیے میں کہ اور آئے نا پا وہ کڑچا جا کالے کپڑے پایا تے جناب شلوار پائی بلین کال پائی میں کہ اور آئے نا میں کہ آ جڑے منڈے لو لوان ہوئے پے انہاں نو کی ہویا ہے آندا او مولوی صاحب تے نہیں پتہ میں کہ اج سید حسین دی شہادت دا دن تے اے عاشق نے حسین دے تے او حسین پاک نو چھریاں وجیاں سن تے اے مارن ڈے میں کہ حسین پاک نے اپنے آپ کو آپ ماریاں سن یا دشمناں نے ماریاں سن جو نہیں مولوی تھوڑی گل ذہن چ نہیں آ سکتی ساڈیاں گلاں تواڈے تو اُتا نے میں کیا بھائن ایک گل تے دسو ہے میں کہ عاشق نے آیا ہو میں کیا تو ہی عاشق ہے میں کہ تو یہ کام کرے گا کی میں کہ بھی حسین پاک نو وجیاں سن تو مارے گئے میں کہ یار ایک تلوار سونی بڑی لیا تے حسین پاک نو ایتھے وجیاں ایتھے وجیاں ایتھے وجیاں ایتھے وجیاں آخر تے ایتھے وجی کیا بات اگر تے جے عاشق پورے تے آخر تے پھر ایتھے مارو کیا بات عشق پورا ہو جاوے پتہ لگے عاشق سن جے نہیں وجدی تے تسی لین بناؤ میں آیا پیا کیا بات سرکار تسی تہاڈا عشق پورا کر دینا میں اونوں پتہ لگ گیا بھی یہ مولوی ہاں گل چون والا نہیں میں تے آکو سا کھرے کو ایویں بلا بلو آندا مولوی صاحب چھوٹے چھوٹے نقلاں چھڑو اپنا کام کرو میں کہ جاؤ سرکار جاؤ سر وڈاؤ چل کے حسین دا سر لے گیا سی تسی لاؤ جے عاشق پورے جے تے لاؤ پھر جے ایویں لوانا ہے تے سرکار لا لو نہیں تے ایتھے ہونے کوئی ہے تے لین بناوے ہن اسی بابا بھیج دینے بابا نور گرین ٹاؤن دا لاہور ہے بڑا مشہور میں اونوں کر دینا انشاءاللہ بولنا خیر ہوئے سبحان اللہ اب بولتے صحیح تا کر کے عرض کرنا جاہل فاسق نے جگ نو مت دیندے جدو مت دین والا جاہل ہوئے ادو ایویں ہی حال ہوندا ہے جا سخی وارث شاہ دا کلام سنا کے اجازت لین لگا بولو نہ خیر ہوئے بولو ذوق نال بول
سخی وارشاہ فرماؤندے نے جاہل فاسق نے جگ نو مت دیندے دانش مند دی متی خار ہوئی اے حق سچ دی گل نہ کرے کوئی ہے اے جھوٹ بولنا رسم سنسار ہوئی تے مجلس لا کے کرنا حرام ایکا ہتھ ظالم تیز کٹار ہوئی اوے پردہ ستری حیا دا اٹھ گیا ہائے تے ننگی ہو کے خلق بازار ہوئی تے تیرویں صدی دا طور پھریا تے اٹھ گئی جہان تو مہری میاں اوے دیاں ماپیاں تو منہ ور منگنی ہائے تے رنا مرداں نو گئیاں ویر میاں تے بھیڑی رن دا پتری دلیر بنیا ایک گلاں پرے وچ کردا تیری میاں اے وارث شاہ ہن دور نی گدڑا دے ہائے تے نیویں پا کے لنگ دے شیر میاں اللہ رب العالمین جل شانہ سونے نبی دے صدقے حاضری قبول فرما۔ ایک مسجد کے امام کی داڑھی چھوٹی چھوٹی ہے، اس امام کے پیچھے نماز پڑھنا کیسا ہے؟ شرعی رہنمائی فرمائیں۔ اعلیٰ حضرت فتاوی رضویہ شریف وچ فرماندے نے داڑھی مٹھ بار پوری ہونی چاہیے۔ فتاوی فقی ملت شریف وچ بھی کہ ایسے امام دے پیچھے نماز پڑھنی جائز کوئی نہیں جدی داڑھی چھوٹی ہوئے۔ ہاں جمعہ شریف ہوئے تو عذر ہوئے ہور کرے نیڑے جمعہ نہ پڑھیندا ہوئے تو پھر وہ فاسق بھی ہوئے تو جمعہ دی نماز اون دے پیچھے پڑھ سکے۔ مولانا صاحب کچھ لوگ کہتے ہیں کہ ٹوپی والے برقعے کے ساتھ پردہ کرنا صرف سید زادیوں کے ساتھ خاص ہے، دوسری عورتوں کے لیے ضروری نہیں، اور اکثر عورتیں بھی یہی کہتی ہیں ہم پردہ کیوں کریں، ہم کوئی سید زادیاں ہیں؟ استغفر اللہ اکبر اللہ اکبر جل شان۔ میاں جس بندے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ شریف پڑھیا ہے اون دے اتے قرآن والے سارے حکم مننے واجب نے۔ اون دے اتے او سید ہوئے، موچی ہوئے، ترخان ہوئے، تیلی ہوئے، رانا ہوئے، جٹ ہوئے، راجپوت ہوئے، جن نے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا ہے اون دی عورت تے پردہ بھی واجب ہو گیا ہے، اون دے تے نماز بھی فرض ہو گئی ہے، اون دے تو سود بھی
करतूत तो भी बचना उहदे वास्ते जायज़ हो गया। हर हुक्म सारे वास्ते वे कि सैयदजादियां वास्ते पर्दा नहीं, वो मशहूर हो गया ना कौम दे विच। लो जी टोपियां वाले बुरखे सैयदजादियां पांदियां ने, उन्हां वास्ते नहीं नहीं चलिया। नबी दे यार सारे सहाबा इकराम अपनी औरतां नूं पर्दे करांदे रहे ने। इस्लाम वाला पर्दा जिहड़ा हुंदा है वो पहले चादरां इंज लईयां जांदियां सन, चादरां इंज बुक्कल मार के इंज करके ते बाद च इंज बुक्कल मारनी, जिहदे विच इंज 2 कदम 4 तक अगे नजर आउंदा सी। फिर अगे वो औरत नूं ना औरत दे उत्ते निगाह पैंदी दिसना इंज। ये टोपी वाला जिहड़ा बुरखा बुजुर्गां ने तरीका कढिया, इहदे विच औरत चल फिर भी आसानी नाल सकदी है और गैर बंदे दी निगाह भी नहीं पैंदी। ये हर मर्द मुसलमान दी औरत पावे। गैरत वाला बंदा उहदे ज़हन च यही होवेगा कि यार मेरी औरत है ते इहनूं मैं ही वेखां, गैर ना वेखे। जेड़ा आखे भी मेरी इहनूं मैं ही वेखां ओ ते पावेगा। वो आखेगा यार मैं, वो कलमा पढ़दा होवे, हुजूर दा गुलाम होवे, भावें जट होवे भावें मोची होवे। सैयदजादियां दा किते पर्दा रह गया? हाँ बहुत अच्छे। इस दौर च हुण ते छोटियां छोटियां बच्चियां तो पर्दा, छोटियां नूं आदत पावांगे, वड्डियां शरा पाक अंदर 10 साल दी औरत बच्ची जदों हो जावे उदों ओनूं ये सारे अहकाम सिखाने उहदे ते जरूरी हो जाते हैं। 10 साल दी जदों बच्ची हो जावे उदों उनदा दूसरे बच्चों नाल बिस्तर भी अलग किया जावे, उन्होंने पर्दे दा अहकाम सारे शरा दे चाचियां बाबियां दे मुंडियां तो पर्दे दा सारे अहकाम उदों उन्होंने दसे जान, ताकि उनकी बलोगत आउंदियां तक मुकम्मल ओ इस्लाम दी पाबंद बन जावे। बच्चे नूं भी जदों नमाज पढ़न दा हुक्म देईदा ना भी 7 सालां दा सरकार ने फरमाया नमाज पढ़न दा, उन्होंने आखो फिर 10 सालां दा हो जाए तो कुट के पढ़ावो, ताकि ये जदों बालग हो जावे ओ तू पहले पहले पाबंद नमाज दा हो जावे। हुक्म जड़ा असल ओ बलोगत है, लेकिन 10 साल इस वास्ते हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया भी ताकि उन्नी देर नूं पाबंद होएगा तो पढ़ेगा ना, पाबंद हो जाएगा। ये बच्चियां नूं बच्चियां नूं शरीयत 10 साल दा बच्चा हो जावे ते कुरान आंदा हुंदा बिस्तर अलग कर दो, बच्चे दा भी बिस्तर अलग कर दो, बच्ची दा भी बिस्तर अलग कर दो। ये शरा पाक दा हुक्म है। हुण अफसोस इस गल दा है कि तुसी कहंदे हो कि सैयदजादियां पर्दा करदियां ने। जिस सैयद दे घर टीवी है उहदे घर पर्दा कोई नहीं। टीवी दे विच जदों सुल्तान रही हुंदा है उवें दिसदा नहीं भी आ सुल्तान रही। इंडिया दे कंजर जिहड़े हुंदे ने उन्हां दे नां उवें पता लग जांदा, फलाना कंजर या फलाना कंजर विच उवें पता लग जांदा है। ते जदों सैयदजादियां गैर बंदियां नूं कंजरां नूं सुल्तान रही इन्हां नूं वेखण पर्दा कांदा रह गया। बाहर निकलते बुरखा पा लेन टोपी वाला, वाह बल्ले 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 सैयदा, सैयद है कि मरासी है? सरकार ऐसा सैयद नहीं हुंदा, को मरासी लगदा है। होवे सैयद ते घर च फिल्मां होण, ए है ही नहीं, ओदी रंग किरे बदल गई। हाँ फर्क लग गया। मैं को सैयद आदा सी ते मैं उन्हां दा बूहा खड़का दिता, सलाम होवे। वो पीर अदनों बाहर निकला, अस्सलाम वालेकुम जी, वाल हजूर खैर है जी? है ठीक। मैं क्या हजूर मैं ना तुहाडे घर जाना अंदर। अंदर मौलवी की कह रहा तू? मैं क्या हजूर मैं तुहाडे घर जाना है कह रहा। वो आंदा एक ठोकनी तरह बताओ, उत्थे बंदियां कोल जाके बह रोटी पानी पी खा पानी जो कुछ चाहिए। तो मैं क्या सरकार मैं बीबियां कोल बहना जाके, हालां मैं जाना थोड़ा सी, मैं तो एक ओनू सबक देना सी जे फिर की ओंदी पहुंच जाती दिमाग वाली ते। ओ कहना मैं कहा सरकार ना मारे जे ना मारे जे, मेरी एक गल सुनो। है की होया? मैं क्या भी मैं एडा पलिया पलाया मौलवी, 10 ब्रेकां ने मेरियां। हाँ दाढ़ी ब्रेक है, पग ब्रेक है, मसला ब्रेक है, तकरीर ब्रेक, कुलखानी साते चालिए जनादे ते जाना, किसी बंदे कोल बहना, ये मौलवी दियां ब्रेकां ने। कदे नहीं यार ओए बुराई ना करिए, तेनू ओए लोकी की आखणगे, महल्ले की आखणगे, मसीत वाले की आखणगे, ओए छाड़ छाड़ ओए बुराई ना करिए, ये ब्रेकां ने एवें। मैं क्या सरकार इन्नियां ब्रेकां दे बावजूद मैं इन्नियां ब्रेकां वाला मौलवी तुहाडियां बेटियां कोल अंदर जाके नहीं ना बह सकदा है? नहीं
ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਫਿਰ ਮੇਰੇ ਨਾਲੋਂ ਤਾਂ ਸੁਲਤਾਨ ਰਾਈ ਚੰਗਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਸਰਕਾਰ ਤੁਹਾਡੇ ਬੇਟੇ ਕੋਲ ਬੈਠਾ ਹੁੰਦਾ। ਉਹ ਨਾ ਸੋਚਣ ਲੱਗ ਪਿਆ, ਆਂਦਾ ਮੌਲਵੀ ਗੱਲ ਕਿਹੜੀ ਕੀਤੀ? ਮੈਂ ਕਿਹਾ ਸਰਕਾਰ ਤੁਹਾਡੇ ਘਰ ਟੀਵੀ ਨਹੀਂ ਗਾ, ਤੇ ਟੀਵੀ ਤੇ ਸੁਲਤਾਨ ਰਾਈ ਆਉਂਦਾ, ਇੰਡੀਆ ਦੇ ਕੰਜਰ ਹੁੰਦੇ ਨੇ, ਕੇਬਲ ਤੁਹਾਡੇ ਘਰ ਲੱਗੀ, ਡਿਸ਼ ਲੱਗੀ, ਦੱਸੋ ਹਰਸ਼ਾ ਹੁੰਦੀ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਘਰ? ਕੰਜਰ ਇੰਡੀਆ ਦੇ ਸਾਰੇ ਹੁੰਦੇ, ਤੁਹਾਡੀਆਂ ਧੀਆਂ ਵਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਪਰਦਾ ਖਾਂਦਾ। ਮੈਨੂੰ ਅੰਦਰ ਨਹੀਂ ਜਾਣ ਦਿੰਦੇ ਪਏ, ਸਾਡੇ ਨਾਲ ਕੰਜਰ ਹੀ ਚੰਗੇ ਇੰਡੀਆ ਦੇ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਘਰ ਬੈਠੇ ਨੇ ਜਾ ਕੇ ਬੈਡਰੂਮ ਵਿੱਚ। ਉਹ ਤੇ ਨਾ ਚੁੱਪ ਦੀ ਚੁੱਪੀ ਕਰ ਗਿਆ, ਨਾ ਹੂੰ ਤੇ ਨਾ ਤੂੰ। ਮੈਂ ਆਖਾਂ, ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਮੈਨੂੰ ਕੁਝ ਹੁਣ ਦੱਸੋ, ਮੈਂ ਕਿੱਧਰ ਜਾਵਾਂ? ਤੂੰ ਟੱਟੇ ਆਂਦਾ ਨਿਕਲ ਤੂੰ ਕਿੱਧਰ ਜਾਵੇਂ? ਮੈਂ ਕਿਹਾ ਸਰਕਾਰ ਕੋਈ ਚਾਹ ਪਾਉਂਦਾ ਨਹੀਂ। ਉਹ ਪਹਿਲੇ ਵੈਸੇ ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਖਿੱਚਿਆ, ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਕਿੱਥੋਂ ਆਏ ਹੋ, ਕੌਣ ਹੋ ਤੁਸੀਂ, ਕੋਈ ਮੌਲਵੀ ਲੱਗਦੇ ਹੋ, ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਚਾਹ ਪਾਣੀ ਪਈਏ। ਮੈਂ ਕਿਹਾ ਨਹੀਂ ਭਾਈ ਜਾਨ, ਸੈਯਦ ਨੇ ਤੇਰੇ ਨਾਨੇ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ, ਯਾਨੀ ਕਿ ਗੈਰਤ ਦੀ ਗੱਲ ਨਾਨੇ ਦੀ ਗੱਲ ਹੈ ਨਾ, ਹਜ਼ੂਰ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਦੇ ਨਾਨੇ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਇਹ ਕਰਨੀ ਸੀ ਤੇ ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਰ ਰਿਹਾ। ਤੇ ਸੈਯਦ ਹੈ ਤੇ ਮੰਨ ਜਾ, ਤੇ ਗੈਰਤ ਵਾਲੀ ਗੱਲ ਕਰ। ਤੂੰ ਇਹਨੂੰ ਕੰਜਰਾਂ ਨੂੰ ਘਰੋਂ ਕੱਢ ਤਾਂ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਚਾਹ ਪੀਵਾਂਗਾ, ਤੇਰੇ ਨਾਲ ਰਲ ਕੇ ਪੀਵਾਂਗੇ। ਕੰਜਰਾਂ ਨੂੰ ਘਰੋਂ ਕੱਢ। ਸਿਆਣਾ ਸੀ, ਹੈ ਬਜ਼ੁਰਗ ਸਿਆਣਾ ਸੀ। ਉਹਨੇ ਨਾ ਆਖਿਆ ਯਾਰ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਜਾਓ। ਮੈਂ ਚਲਾ ਗਿਆ। ਵਾਹ ਨਾ ਮਹੀਨਾ ਸਵਾ ਲੰਘਿਆ ਤੇ ਮੈਂ ਆਖਿਆ ਵੀ ਯਾਰ ਸੈਯਦ ਨੂੰ ਇੱਕ ਦਿਨ ਸੱਟ ਮਾਰ ਕੇ ਆਇਆ ਸਾਂ, ਪਤਾ ਤੇ ਕਰੀਏ ਵੀ ਕੁਝ ਗੈਰਤ ਜਾਗੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਮੈਂ ਗਿਆ, ਘਰ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾਇਆ, ਬਾਹਰ ਬੈਠਕ ਦਾ ਘੰਟੀ ਦੀ ਸ਼ਪੀਰ ਹੋਰੀ ਆ ਗਿਆ। ਉਹ ਆਈਏ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਠੀਕ ਹੈ, ਮੈਂ ਉਹੀ ਆਓ ਜੀ, ਜੱਫੀ ਪਾਓ, ਮਿਲੇ, ਆਓ ਚਾਹ ਪੀਵੀਏ। ਮੈਂ ਕਿਹਾ ਜ਼ਰੂਰ ਪੀਵਾਂਗੇ, ਪਰ ਇਹ ਦੱਸੋ ਪਹਿਲੇ ਵੀ ਕੰਜਰ ਘਰੋਂ ਨਿਕਲੇ ਨੇ ਕਿ ਨਹੀਂ? ਉਹ ਆਂਦਾ ਆ ਯਾਰ ਤੈਨੂੰ ਇੱਕ ਬੜੀ ਚੱਸ ਵਾਲੀ ਗੱਲ ਸੁਣਾਣਾ ਪਿਆ, ਕੰਜਰ ਮੈਂ ਕੱਢ ਦਿੱਤੇ ਨੇ ਪਰ ਐਵੇਂ ਕਿਸੇ ਵੀ ਨਹੀਂ ਕੱਢੇ ਹੋਣੇ ਜਿਵੇਂ ਮੈਂ ਕੱਢੇ। ਆਂਦਾ ਕੰਜਰਾਂ ਨੂੰ ਮੈਂ ਘਰੋਂ ਕੱਢ ਦਿੱਤਾ ਪਰ ਜਿਵੇਂ ਮੈਂ ਕੱਢੇ ਨੇ ਨਾ ਐਵੇਂ ਕਿਸੇ ਵੀ ਨਹੀਂ ਕੱਢੇ ਹੋਣੇ। ਮੈਂ ਨਾ ਦਿਲਚਸਪੀ ਵੱਧ ਗਈ। ਮੈਂ ਕਿਹਾ ਆਓ ਫਿਰ ਲਿਆਓ ਬੈਠ ਕੇ ਬੇਟਾ ਚਾਹ, ਉਹ ਘਰ ਚਾਹ ਹੈ, ਬਹਿ ਕੇ ਬੈਠ ਕੇ। ਆਂਦਾ ਸਰਕਾਰ ਮੇਰੀ ਜਦੋਂ ਤੋਂ ਮੈਨੂੰ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਸੀ ਨਾ, ਸੱਟ ਮੈਨੂੰ ਬੜੀ ਵੱਜੀ ਸੀ, ਮੈਂ ਪੀ ਗਿਆ ਸਾਂ ਅੰਦਰ ਅੰਦਰ। ਹਾਂ ਵੀ ਫਿਰ ਬਾਅਦ ਚ ਚੇਤਾ ਆਇਆ ਵੀ ਯਾਰ ਤੂੰ ਸੈਯਦ ਹੈ, ਇਹ ਆਮ ਬੰਦਾ ਹੈ, ਤੇ ਗੱਲ ਕਿਹੜੀ ਵੱਡੀ ਕਰ ਗਿਆ ਹੈ ਵੀ ਸਾਡੀਆਂ ਸੈਯਦਜ਼ਾਦੀਆਂ ਸੁਲਤਾਨ ਰਾਈ ਕੰਜਰ ਇੰਡੀਆ ਦੇ ਇਹ ਉਹ ਸਾਰੇ ਵੇਖਣ, ਤੇ ਫਿਰ ਪਰਦਾ ਕਾਹਦਾ ਰਹਿ ਗਿਆ ਸਾਡਾ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਮੈਂ 2-3 ਦਿਨ ਹੋ ਗਏ ਸਨ ਤੇ ਘਰ ਪਾਉਂਦਾ ਸਾਂ ਲੜਾਈ ਜਾਣ ਕੇ, ਵੀ ਕਿਸੇ ਤਰੀਕੇ ਘਰ ਲੜਾਈ ਪਵੇ, ਲੜਾਈ ਪੈਂਦੀ ਨਹੀਂ ਸੀ। ਇੱਕ ਦਿਨ ਆਂਦਾ ਮੈਂ ਬਾਹਰੋਂ ਆਇਆ ਤੇ ਐਵੇਂ ਮੈਂ ਆਖਿਆ ਵੀ ਇਹ ਕੱਪੜੇ ਇਸਤਰੀ ਕੀਤੇ ਨਹੀਂ, ਐਵੇਂ ਇਸਤਰੀ ਕਰੀਦੇ ਨੇ ਕੱਪੜੇ ਜਾਣ ਕੇ, ਵੇਖ ਤੁਸੀਂ ਵੱਟ ਕਿਨੇ ਪੈਣ। ਐਵੇਂ ਆਪਣੀ ਘਰ ਵਾਲੀ ਨੂੰ ਗੁੱਸੇ ਹੋਣ ਲੱਗ ਪਿਆ ਜਾਣ ਕੇ ਧੱਕੇ ਨਾਲ। ਮੈਂ ਤੈਨੂੰ ਛੱਡਣਾ ਨਹੀਂ ਹੈਗਾ, ਤੂੰ ਬੋਲਣੀ ਅੱਗੋਂ ਗੱਲਾਂ ਕਰਨੀ ਮੈਨੂੰ, ਵੀ ਗੱਲ ਤੇ ਐਵੇਂ ਲੜਾਈ ਜਾਣ ਕੇ ਬਣਾਣੀ ਸੀ। ਆਂਦਾ ਮੈਂ ਫੜ ਇੱਟ ਲਈ, ਇੱਟ ਫੜ ਲਈ ਤੇ ਮੈਂ ਆਪਣੀ ਬੀਬੀ ਨੂੰ, ਤੈਨੂੰ ਮੈਂ ਸਿੱਧਾ ਖਲੋਣਾ ਚਾਹੀਦਾ, ਇਧਰੋਂ ਇੰਜ ਕਰਾਂ ਉਹ ਪਿਛਾ ਪਿਛਾ ਨਾ ਮਾਰਿਆ ਜੇ, ਨਾ ਮਾਰਿਆ ਜੇ। ਇੰਜ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਆਂਦਾ ਮੈਂ ਉਹਨੂੰ ਗੋਠੇ ਚ ਟੀਵੀ ਜਿੱਥੇ ਪਿਆ ਸੀ ਉੱਥੇ ਲੈ ਗਿਆ। ਕਿਆ ਬਾਤ ਆਂਦਾ ਮੈਂ ਇੰਜ ਕਰਾਂ, ਮੈਂ ਹੁਣੇ ਮਾਰੂ ਹੁਣੇ ਮਾਰੂ ਹੁਣੇ ਮਾਰੂ। ਆਂਦਾ ਜਿਸਲੇ ਉਹ ਐਨ ਨਿਸ਼ਾਨੇ ਤੇ ਪਹੁੰਚ ਗਈ ਟੀਵੀ ਤੇ, ਆਂਦਾ ਮੈਂ ਉਹਦੇ ਸਿਰ ਦੇ ਉੱਤੋਂ ਕੱਢ ਕੇ ਇੰਜ ਮਾਰੀ। ਮਾਰਨੀ ਤੇ ਟੀਵੀ ਨੂੰ, ਸੋਨੂੰ ਕਿਨੇ ਮਾਰਨੀ, ਫਿਰ ਰੋਟੀਆਂ ਤੋਂ ਜਾਂਦਾ। ਫਿਰ ਆਂਦਾ ਮੈਂ ਠਾ ਮਾਰੀ ਟੀਵੀ ਨੂੰ ਤੇ ਕਰ ਛੰਨ ਹੋਈ, ਉਹ ਤੇਰਾ ਬੇੜਾ ਤਰਜੇ ਖਾਨਾ ਖਰਾਬੇ, ਮਾਰਨੀ ਤੈਨੂੰ ਸੀ ਤੇ ਆਲਾ ਟੀਵੀ ਭੱਜ ਗਈ। ਉਹ ਤਾਂ ਆਂਦਾ ਬੁੱਢੀ ਮੇਰੀ ਕੰਬੀ ਜਾ ਤੇ ਅੰਦਰ ਤੇ ਕੁੰਡੀ ਮਾਰ ਲਈ, ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਤੇਰਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਅੱਜ ਮਾਰਨੀ ਸੀ ਇੱਟ ਵੱਜ ਟੀਵੀ, ਆ ਨੁਕਸਾਨ ਹੋ ਗਿਆ ਮੇਰਾ, ਇੰਨਾ ਨੁਕਸਾਨ ਹੋਇਆ, ਬੇੜਾ ਤਰ ਗਈ। ਇਹ ਮਾਰਨੀ ਤੈਨੂੰ ਸੀ ਵਾਜੇ ਨੂੰ ਗਈ, ਮਾਰਨੀ ਤੈਨੂੰ ਸੀ ਵਾਜੇ ਨੂੰ। ਕਿਉਂ ਹੁਣ ਉਹ ਬੁੱਢੀ ਸੀ ਆਸ਼ਕ। ਘਰ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਵਹਿੰਦਾ ਹੈ ਨਾ, ਉਹ ਤੇ ਫਿਰ ਡਰਾਮਿਆਂ ਦੇ ਤੇ ਫਿਲਮਾਂ ਦੇ ਆਸ਼ਕ ਬਣ ਜਾਂਦਾ, ਉਹਦੀ ਤੇ ਗਲਾ ਬਣ ਜਾਂਦੀ। ਉਹ ਰੋਟੀ ਛੱਡ ਸਕਦਾ, ਟੀਵੀ ਨਹੀਂ ਛੱਡ ਸਕਦਾ, ਕਿਉਂਕਿ ਟੀਵੀ ਲੱਗ ਜਾਂਦੀ। ਹਾਂਜੀ
ٹی وی لگ جاندی وہ آخیا بھی میں آخا وہ ہوں میں چکیا تیرا بیڑا ترے لیا ہوں بالا نے شام نو میرے دوالے ہو جان میں اینو بنوا لیا ہوں تو اینا نقصان وے ہو گیا ہوئے اب بندیا تو ہی کوئی سوچ لویں جے اٹ بی بی نو آ جانی تے بی بی بھی تے مر جانی سی ایویں جان کے او یار غصہ ہی بڑا چڑھ گیا سی ایویں اپنے آپ نال گلاں دا میں کیتیاں میں ٹی وی چکیا تے گلی وچ لیا کے تھلے کر پھر جڑی رہندی کسر دی میں کہ بھی نکل جائے وہ چوک سٹیا لے گیا مستری کول مستری نو آخیا آ پھڑ ٹی وی ایندے وچ جڑی جڑی چج دیاں شیاں نے کڈ لے تے جے میرا منڈا آوے نا میں اونوں آکھاں میں دکان والے کول پیا بندا پیا جب منڈا آیا تے اونوں ٹی وی تو دتا تے ویکھی پھر تیرا علاج کی کردا تے اونوں دسنا بھی نہیں او آندا بے گھر شام دا ویلا ہویا تے ساڈے گھر تے بلاؤں ابھی ٹی وی کتے ڈرامہ لنگ گیا کیونکہ تے جان ہوندی آندا میں سمجھ گیا بھی مار گئے تے سارا کچھ ٹی وی نال ہی لگیا پیا میں نا بہ گیا میں کہ وضو کر میں کہ پتر جاؤ وضو کر کے آؤ سارے وضو کر کے آیا تے میں آخیا تسی جڑا وقت ٹی وی نو دینا سی نا آؤ قرآن پڑھیے اس وقت قرآن پڑھیے گھر سکون ہو جائے گا رحمت ہو جائے گی میں کہ ٹی وی بن کے آ گیا تو پھر آپ ڈرامے ویکھی آواں گے انہاں چر قرآن پڑھیے ہوں ویلے جو میں وہ اپنی دھیاں نو پتراں نو آخیا بیوی میری میں کہ چل کچھ نہیں آندا ہن تینوں آ جا کچھ نہیں آندا غصہ ٹھنڈا ہو گیا تے ہن میں قرآن پڑھو سارے چلو سورہ یاسین پڑھو تلاوت شروع ہو گئی او جڑا ٹائم ڈرامے دا سنو میں تلاوت لا چھڑیا اگلے دن پھر میں کہ لیاؤ پتر تانوں سبق دیاں سورت نور دا سورت نور شریف دا سبق شروع کر دیتا ایک سبق دیتا دوجا سبق ایویں انہاں نوں دلچسپی ود گئی قرآن لے تے جدوں 15-20 دن لنگے نا تے میں کہا پتر ٹی وی لے آواں ابو جی نہیں میں کہا ٹی وی لے آواں تے میرے بچے آکھیا ابو جی ہن تو دس تو آنا میرے بال بگڑ گئے نے کنا قصور ہے ہاں او پیو دا قصور ہے ہوتے دی کی مجال ہے بیڑی نہ چڑھے ہاں جی پیو دا قصور ہے قیامت والے دن ٹنگیا جائے گا گل دین چ رکھ لیں چھڈ دے ٹی وی کنجر خانہ پاک قرآن نو پڑھیا کر جتھے کنجر نچدے ہون اوتھے مول نہ وڑیا کر غیرت دین ایمان بچا لے غیرت دین ایمان بچا لے خبرے کنیاں ساواں جی کر لے توبہ یار منا لے اے ہو گل سمجھاواں جی آ جا پاک نبی دے در تے سبحان اللہ مسلماناں آ جا آلے مہارا نہیں مڑیاں اے دنیا فانی چار دہاڑے سبحان اللہ مال حرام تو کھاوی نا جے کر مفت ملے اے تینو ہرگز ہاتھ تو لاوی نا ورنہ حشر دہاڑے مل سن ہائے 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 ورنہ حشر دہاڑے مل سن تینو سخت سزاواں جی کر لے توبہ یار منا لے اے ہو بے سمجھاواں جی آ جا سبحان اللہ اج دیاں عورتاں ننگیاں پھر دیاں پردے دے وچ آوندیاں نہیں کوئی ڈسکو برقع پاون ٹوپی برقع پاوندیاں نہیں سبحان اللہ اگر پردہ سید زادی نو تے اے کیوں کیتا ہے پھر ہاں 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 کیا بات اے ہر بندے تے بڈھی کیوں کر دی کیا بات اینو پھر پردہ سمجھ کے کر رہا ہے نا کیسا جواب اگر پردہ ہی نہیں ہے گا تو پھر لا دیو بھی
ਇਹਨੂੰ ਤੇ ਪਰਦਾ ਅਸੀਂ ਤੇ ਆਨੇ ਪਰਦਾ ਨਹੀਂ ਹੈਗਾ, ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਪਰਦਾ ਸਿਰਫ ਟੋਪੀ ਵਾਲਾ ਬੁਰਖਾ ਹੈ ਜਾਂ ਵੱਡੀ ਚਾਦਰ ਜਿਹੜੀਆਂ ਪੁਰਾਣੀਆਂ ਮਾਈਆਂ ਲੈਂਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸਨ ਉਹ, ਇਹ ਪਰਦਾ ਨਹੀਂ ਹੈਗਾ। ਅੱਜ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਨੰਗੀਆਂ ਫਿਰਦੀਆਂ ਪਰਦੇ ਦੇ ਵਿੱਚ ਆਉਂਦੀਆਂ ਨਹੀਂ, ਕੋਈ ਖੋਤੀ ਬੁਰਕਾ ਪਾਵਣ ਟੋਪੀ ਬੁਰਕਾ ਪਾਉਂਦੀਆਂ ਨਹੀਂ। ਕੱਪੜੇ ਘਟ ਦੇ ਘਟ ਗਏ, ਨਾ ਲੱਤਾਂ ਨਾ ਬਾਵਾਂ ਜੀ। کیا بات ਓਏ ਮੁਸਲਮਾਨਾ ਐਡੇ ਐਡੇ ਡੇਲੇ ਨੇ ਅੱਜ ਹਰ ਸ਼ੈ ਦਿਸ ਪਈ ਨਹੀਂ ਮੁਸਲਮਾਨ ਨੇ, ਐਡੀਆਂ ਐਡੀਆਂ ਮੋਟੀਆਂ ਅੱਖਾਂ ਨੇ। ਇਹਨੂੰ ਅੱਜ ਮਰਚਾਂ ਲੈਣ ਜਾਵੇ ਦੁਕਾਨ ਤੋਂ ਤੇ ਵੇਖ ਕੇ ਆਂਦਾ ਵਿੱਚ ਫੱਕ ਪਾਈ, ਭਾਈ ਮੈਂ ਨਹੀਂ ਲੈਣੀ। ਨਮਕ ਚੈੱਕ ਕਰ ਲੈਂਦਾ, ਦਾਲਾਂ ਚੈੱਕ ਕਰ ਲੈਂਦਾ, ਚੀਨੀ ਚੈੱਕ ਕਰ ਲੈਂਦਾ, ਸ਼ੱਕਰ ਚੈੱਕ ਕਰ ਲੈਂਦਾ, ਹਰ ਚੀਜ਼ ਚੈੱਕ ਕਰ ਲੈਂਦਾ। ਮੱਝ ਪਈ ਹੋਵੇ ਫਸਲ ਵਿੱਚ ਤੇ ਦੂਰੋਂ ਆਵਾਜ਼ 5 ਕਿੱਲਿਆਂ ਤੋਂ ਮਾਰ, ਓ ਭਾਈਆ ਮੱਝ ਮੋੜ, ਸਾਰਾ ਕਮਾਦ ਖਾ ਗਿਆ। ਓਏ ਤੇਰੀ ਮੱਝ ਆਂਦਾ, ਓਏ ਮੱਝ ਲੈ ਗਿਆ ਨਹੀਂ ਆ ਚੋਰ, ਲਾ ਕਿੱਥੇ ਆ ਗਾ ਨਹੀਂ, ਫੜੀਆ ਸ਼ਿੰਦਿਆ ਫੜੀ, ਹਰ ਸ਼ੈ ਵੇਖ ਲੈਂਦਾ। ਤੇ ਜੇ ਚਿਸ਼ਤੀ ਆਖਿਆ ਚੌਧਰੀਓ ਤੂੰ ਹਰ ਸ਼ੈ ਵੇਖਣਾ, ਆਂਦਾ ਹਾਂ, ਆਂਦਾ ਸੱਜੇ ਮਨੇ ਤੇਰੀ ਧੀ ਖਲੋਤੀ ਤੇ ਇਹਨੇ ਪੈਂਟ ਪਾਈ, ਇਹ ਵੀ ਵੇਖ ਲੈ, ਆਂਦਾ ਮੈਂ ਤੇ ਅੰਨਾ ਕੋਈ ਸ਼ੈ ਨਹੀਂ ਦਿਸਦੀ। حق ਜਦੋਂ ਧੀ ਦੇ ਕੱਪੜੇ ਦੀ ਵਾਰੀ ਆਵੇ ਉਦੋਂ ਚੌਧਰੀ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਤੇ ਜਦੋਂ ਮੱਝ ਫਸਲ 'ਚ ਪਈ ਹੋਵੇ ਉਦੋਂ ਐਡੇ ਡੇਲੇ। ਅਗਰ ਕੋਈ ਸਮਝਾਉਣ 'ਚ ਕਸਰ ਰਹਿ ਗਈ ਤਾਂ ਦੱਸ ਦਿਓ। سبحان اللہ ਸੱਚੀਆਂ ਸੁਣਾਵਾਂ ਜੇ ਤੂੰ ਹੋਵੇਂ ਨਾ ਨਰਾਜ਼ੇ। ارطغرل کی غازی ڈرامہ آج کل چل رہا ہے جو کہ ترکی سے نشر ہوا ہے، ساری عوام شوق سے دیکھ رہی ہے، کیا یہ جائز ہے؟ لوگ کہتے ہیں یہ اسلام کی تاریخ بیان ہوئی ہے۔ بلے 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 بلے، کیا بات ہے! کوئی گشتی ارطغرل دی بیوی بنی ہوئے گی؟ ہے کسے گشتی دی جرت ہے گی اس غازی دی بیوی بن جائے؟ ہیں اوئے آئے اتنے اس وقت پاک بیبیاں سن، پردے والی بیبیاں ہوندیاں سن، تے کوئی آ زمانے دیا گشتیاں نے جڑیاں ہن بنیاں ہونیاں نے، کوئی ان دی بیوی بنے ہوگی، کوئی چول جنوں ٹوئی تو دا پتہ نہیں ہونا وہ ارطغرل غازی بن گیا ہونا ہے۔ یہ بن سکتا ہے انج تے بن نہیں سکتا تے آپ ویکھ کیویں سکنے؟ سرکار کچھ حیا کرنا چاہیے سب اندے نال، اے تے وہی بوتاں نال لڑن والی گل۔ صحابہ جا کے سیدھے لڑتے سن، اندر ڈرامہ ویخ لو کی ہے جی، وہ بت نال لڑاں گے، پتلا بنا کے بش دا پتلا بنا کے پینٹ وچ پا کے توڑی پا کے تے بش نو لتر مار، بولے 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 بولے، اے قوم ہے، یہ ڈرامہ ویخ کے تے خوش ہونے والی قوم ہے۔ سرکار وہ جڑے غازی سن انہاں کافراں نال جا کے جنگاں کیتیاں سن، ڈرامہ ویکھیا جنگاں نہیں کردا، ہور دل مردہ ہو جاندا ہے۔ بے شک ہاں نہ ویکھی جاندی نا۔ سچیاں سناواں جے تو ہوئے نہ ناراضے، گل ایک ایسی میں کراواں تینوں یاد، تینوں ہون دنیا دی دولت تے نازے، او تینوں ہون دنیا دی دولت تے نازے، اس گلے بھول